شروع کراں میں تیرا ہی ناں لے کے، تیری حمد و ثنا بیان مولا۔ اک لفظ ادا نہیں کر سکدی تیرے حکم بغیر زبان مولا۔ بے شمار مخلوق اے، نہیں انت کوئی، ہر اک دا توں رزق رسان مولا۔ اصغر عاجز تے اک مسکین بندہ، تیری ذات ہے رب رحمان مولا۔ اگلے خوبصورت شاعر گوجرانوالہ دے، نعت گو شاعر وی نیں اور بہت خوبصورت شاعر اردو اور پنجابی دے۔ جناب، میری مراد وحید احمد انصاری صاحب، وحید احمد وحید صاحب جی، بھرپور تالیاں جی، مشاعرہ شروع ہے۔ ایک اردو غزل سے دو تین اشعار۔ اب کہ ہوتا نہیں اس سے تب رابطہ، جی کرے میرا کرنے کو جب رابطہ۔ وقت پڑنے پہ ہی یاد آتا ہوں میں، یار کرتے نہیں بے سبب رابطہ۔ وقت پڑنے پہ ہی یاد آتا ہوں میں، یار کرتے نہیں بے سبب رابطہ۔ ایک تم سے میرا رابطہ کیا ہوا، ایک تم سے میرا رابطہ کیا ہوا، لوگ رکھنے لگے مجھ سے اب رابطہ۔ ایک تم سے میرا رابطہ کیا ہوا، لوگ رکھنے لگے مجھ سے اب رابطہ۔ دنیا بھر سے میں ہوں رابطے میں مگر، دنیا بھر سے میں ہوں رابطے میں مگر، مجھ سے ہوتا نہیں میرا اب رابطہ۔ اور چھوڑ جائیں گے جب تجھ کو سارے تیرے، بے جھجک مجھ سے کر لینا تب رابطہ۔ جی تو کرتا ہے پھر سوچتا ہوں وحید، جی تو کرتا ہے پھر سوچتا ہوں وحید، کیا کہوں گا اسے کر کے اب رابطہ۔ گوجرانوالہ، اردو ادب دی جان، بڑا خوبصورت نام جی۔ شعر سنو گے، تہانوں آپ پتہ لگ جائے شعر چ کنی جان اور شاعر چ کنا دم ہے اور ایہدے خیال اور تخیل نوں ویکھنا۔ میری مراد جناب، میری اور تہاڈے بڑے پیارے امین جان صاحب جی، امین جان۔ جی، السلام علیکم۔ سب دوستاں نوں نویں سال دی وی مبارک تے جناب اصغر پہلوان رحمانی صاحب نوں اوہناں دی کتاب دی مکھ وخالی دے اتے بڑی بڑی مبارک۔ تے پنجابی دا ہی ماحول ہے تے اک دو شعر پیش کرنا کہ جیہڑا چور تے ڈاکو نوں پھڑدا نہیں، بھٹی صاحب، جیہڑا چور تے ڈاکو نوں پھڑدا نہیں، مینوں دسو تے سہی تھانیدار کاہدا ہے؟ تے جتھے دل دماغ نوں سکون کوئی نہیں، بندہ پچھے تے سہی اوہ گھر کاہدا ہے؟ تے جنگل کاہدا ہے جتھے اجاڑ کوئی نہیں، جتھے رش کوئی نہیں، اوہ بازار کاہدا ہے؟ تے جیہڑا یار توں جان نہیں وار سکدا، مینوں دسو تے سہی اوہ یار کاہدا ہے؟ جی شکریہ۔ اک غزل پنجابی دی، دو تن اشعار کہ دل دے چین دی ڈوری کٹی یاد تیری دے ٹوکے نے۔ دل دے چین دی ڈوری کٹی یاد تیری دے ٹوکے نے، جیون کھوہ چوں خوشیاں کڈھیاں ہجر تیرے دے بوکے نے۔ جی بہت شکریہ۔ تے تیری مٹھی مٹھی بولی گونگی کیتا کوئل نوں، تیری مٹھی مٹھی بولی گونگی کیتا کوئل نوں، مورنی ورگی چال تیری نے اڈدے پنچھی روکے نے۔ جی شکریہ۔ تے میں تے اپنی بڈھڑی ماں نوں چھڈ کے شہر نہیں جا سکدا۔ جھلیا توں تے لیکھ بنا لے، تیرے کول تے موقعے نے۔ تے ذائقہ ہن اوہ بچپن والی کھیر دا کدھروں لبھدا نہیں۔ ذائقہ ہن اوہ بچپن والی کھیر دا کدھروں لبھدا نہیں۔ چولاں تے وی پالش چڑھ گئی، ددھ وی ہن تے گوکے نے۔ ہاں جی راجہ صاحب، ہاں جی، جی۔ تے رات امین دے جیون دے وچ زلف اوہدی نے کیتی سی۔ رات امین دے جیون دے وچ زلف اوہدی نے کیتی سی، اوسے رات چ چانن کیتا اوہدے نک دے کوکے نے۔ جی بہت شکریہ۔ اگلے شاعر جناب، تعلق ڈسکہ نال تے خدمات پورے گوجرانوالہ ڈویژن دی۔ میری مراد بڑے وڈے شاعر، بڑا اردو اور پنجابی دا بڑا خوبصورت نام تے نام ہی بڑا سوہنا ہے، رانا دلشاد صاحب جی۔ انہاں اگے گزارش ہے کہ سٹیج تے تشریف۔ میرے بڑے ہی پیارے محترم جناب اصغر رحمانی صاحب دے بارے ٹائم تھوڑا ہے، کہنا چاہندا ساں۔ بس تہاڈی کتاب جیہڑی ہے، آخر گول ٹکانا۔ ایہدے بارے میں اردو ترجمہ، میرا اک شعر اے رحمانی صاحب۔ تھوڑی دیر کو دھول اڑا کر بالآخر، تھوڑی دیر کو دھول اڑا کر بالآخر مٹی کو اوقات میں آنا پڑتا ہے۔ جناب صدر دی اجازت نال، کیونکہ اردو پنجابی دے بڑے بڑے سرخیل بیٹھے نیں تے بولیاں دا اج کل موسم وی آیا ہویا اے، تے پنجابی بولیاں۔ تیری دید توں جے رہندیاں نیں خالی، رحمانی صاحب، تیری دید توں جے رہندیاں نیں خالی، تے خصماں نوں کھان اکھیاں۔ تیری دید توں جے رہندیاں نیں خالی، تے خصماں نوں کھان اکھیاں۔ اوہنے لیا جدوں ناں پیلے رنگ دا، اوہنے لیا جدوں ناں پیلے رنگ دا، سروں تے جوانی پھٹ پئی۔ تے پٹھے کم سارے کردیاں اکھیاں، پٹھے کم سارے کردیاں اکھیاں، تے دل جرمانے بھردا۔ اور راجہ صاحب، کہ دم وانگوں جیہدا نہیں جے بھروسہ، دم وانگوں جیہدا نہیں جے بھروسہ، اوہ دم دم نال وسدا۔ اور میرا ماہی اج ملنے نوں آیا۔ بئی توجہ ہونی چاہیدی اے، بڑے اینے لوک بیٹھے ہوئے آ پنڈال دے وچ۔ ہیں جی، میرا ماہی اج ملنے نوں آیا، تلی اتے سروں جم گئی۔ اور چنگا ہوندا تے توں سم لے دیندا، چنگا ہوندا تے توں سم لے دیندا، او بولیاں سنان والیا۔ چنگا ہوندا تے توں سم لے دیندا، او بولیاں سنان والیا۔ ست رنگ اوہدے ساریاں نے ویکھے، ست رنگ اوہدے ساریاں نے ویکھے، تے اٹھواں میں آپ ویکھیا۔ ست رنگ اوہدے ساریاں نے ویکھے، تے اٹھواں میں آپ ویکھیا۔ اور دھی مکھ نوں لکا کے جدوں روئی، دھی مکھ نوں لکا کے جدوں روئی، تے کندھ وچوں باہواں اگیاں۔ دھی مکھ نوں جو لکا کے جدوں روئی، تے کندھ وچوں باہواں اگیاں۔ اور تیرے مرنے تے رج رج کھاندے، تیرے مرنے تے رج رج کھاندے، او بھکھ ہتھوں مرن والیا۔ تیرے مرنے تے رج رج کھاندے، او بھکھ ہتھوں مرن والیا۔ اور آخری بولی کہ جدوں میں نوں میں میرے وچوں کڈھاں، جدوں میں نوں میں میرے وچوں کڈھاں، میرے وچ توں دسدا۔ دو کتاباں دے خالق نیں، کاسۂ چشم اور پیار بھلیکھا۔ اور پنجابی اور اردو دی بڑی نیشنل لیول دی تنظیم صاحبان دی اوہ ہیڈ کردے نیں اوہناں نوں، اوہناں دے صدر اور بانی نیں۔ اور اوہناں دے ریکارڈ دے اتے بہت سارے بڑے وڈے پروگرام، بہت بڑے وڈے پروگرام نیں۔ تے بڑے بڑے شاعراں نوں اوہناں متعارف کرایا، جنہاں دے وچ میں وی ہاں۔ میرے وڈے ویر، ادب دا سوہنا تے نگھا ویر جناب راجہ عتیق انور صاحب جی، جناب بھرپور تالیاں۔ تسیں کاسۂ چشم دی گل کیتی اے تے اک شعر جیہڑا رحمانی صاحب دے نام کہ کاسۂ چشم بھرنے آیا ہوں، کاسۂ چشم بھرنے آیا ہوں، تیرا دیدار کرنے آیا ہوں۔ نال سیف بھٹی صاحب بیٹھے نیں کہ دو شعر سیف بھٹی دے ناں دے کہ جی کردا اے تیرا متھا چماں، جی کردا اے تیرا متھا چماں، نال تیرے میں دنیا گھماں۔ میرے ساہویں بیٹھا رہ توں، میرے ساہویں بیٹھا رہ توں، پیار دیاں پے جان دھماں۔ اصغر رحمانی صاحب نال میرا کافی سالاں توں تعلق اے، سلام دعا اے۔ افتخار صاحب سامنے ہسدے نیں پئے تے دلشاد صاحب بڑے سوہنے لگدے نیں پئے۔ تے اصغر رحمانی صاحب نال بڑا ہی پرانا گوڑھا تعلق اے، ملدے رہندے آں۔ اگے بھٹی صاحب نے کہیا کہ ایہناں دے چہرے تے ہر وقت نما نما ہاسا رہندا اے۔ جدوں وی ایہناں نوں ملے آں، اک بڑی دلفریب، دلکش، محبوبانہ مسکراہٹ ایہناں دے چہرے تے ہوندی اے۔ تے اگر اسیں پنجابی دی گل کریے، اسیں پنجاب دی گل کریے تے سیف بھٹی تے اصغر رحمانی ساڈے گجراں دا مان نیں، پورے پنجاب دی شان نیں۔ جتھے پنجابی دی گل ہوندی اے، پنجاب دی گل ہوندی اے، سیف بھٹی تے اصغر رحمانی جیہڑے نیں، ایہناں دا وڈا نام اے۔ اگر گل کیتی، جان صاحب بیٹھے نیں، صدارت کر رہے نیں، اردو ادب دا وڈا نام اے، لیکن پنجابی دی صدارت کر رہے نیں۔ جان صاحب پنجابی کتاب وی لکھی اے، شالا خیر، تے اوہ وی کتاب جیہڑی کافی اوہدا ماشاءاللہ اک نام ہویا سی، ہے۔ اصغر صاحب واسطے میں کافی گلاں لکھنیاں سی کتاب دے، کتاب میرے تک پہنچ نہیں سکی اے وی۔ میں انشاءاللہ کتاب پھڑ کے، لبھ کے کدھروں، اس تے کوئی مضمون وی لکھاں گا۔ تے ہن کجھ تھوڑے جیہے شعر، کیونکہ مشاعرہ شروع اے۔ ساڈے کول وچاریاں گلاں، اصغر صاحب، ساڈے کول وچاریاں گلاں، تیریاں سجنا بھاریاں گلاں۔ ساڈے کول وچاریاں گلاں، تیریاں سجنا بھاریاں گلاں، مٹھیاں مٹھیاں بولیاں دس خاں، مٹھیاں مٹھیاں بولیاں دس خاں، کرن بھلا کیوں بھاریاں گلاں۔ میں تینوں کی گل سناواں، میں تینوں کی گل سناواں، جا تیرے توں واریاں گلاں۔ میں تینوں کی گل سناواں، جا تیرے توں واریاں گلاں۔ مینوں گل نہیں کرنی آندی، مینوں گل نہیں کرنی آندی، دے ہاں یار ادھاریاں گلاں۔ مینوں گل نہیں کرنی آندی، دے ہاں یار ادھاریاں گلاں۔ اک دو تن عتیق انور نہیں، کر ساڈے نال ساریاں گلاں۔ کجھ پنجابی دے شعر ہور اگے، کیونکہ پنجابی اصغر رحمانی ہے تے پنجابی آ جاندی اے۔ ویسے مینوں نا باہر جدوں آیا تاں نا مینوں گھروں فون آیا سی اک دوست دا کہ جلدی آ جاؤ۔ میں پگ بنھن لگا سی، کیونکہ مینوں مان اے، پنجابی آں میں۔ تے میں، دوست کہندا کتھے ہو؟ میں جی پگ بنھنا پیا۔ اوہ کہندے ایتھے پگاں لوکاں دے سر تے بنھدے نیں پئے۔ تے میں گھروں پگ نہیں بنھی، ایہناں نے پگ سر تے رکھ لاہ لئی اے۔ تے اوہ مینوں نا بڑی عجیب جیہی ہوئی اے کہ یار ایہہ کی کیتا ایہناں نے۔ تے میرا اک شعر اے کہ میں گبھرو پت پنجاب دا، میں گبھرو پت پنجاب دا، میری عزت میری پگ۔ پگ سر توں لاہی دتی نا رحمانی صاحب اے۔ میں گبھرو پت پنجاب دا، میری عزت میری پگ، مینوں غیرت منداں پالیا، ایہہ جانے سارا جگ۔ پگ تے لے لین۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ جی، جی۔ بہت مہربانی۔ اسیں گبھرو پت پنجاب دے، ساڈی شیراں ورگی جان۔ اگلی لائن تسیں سناؤ گے۔ پچھوں حکم ہویا کہ شعر دوبارہ پڑھ دیو۔ افتخار صاحب بیٹھے نیں سامنے، بڑے پیارے میرے بھائی نیں، کہ میں گبھرو پت پنجاب دا، میں گبھرو پت پنجاب دا، میری عزت میری پگ، مینوں غیرت منداں پالیا، ایہہ جانے سارا جگ۔ پنجابی دے حوالے نال کجھ ہور۔ جگنو پھل گلاب او سجنا، جگنو پھل گلاب او سجنا، تک سوہنا پنجاب او سجنا۔ اصغر رحمانی تکیے تے پنجاب نظر آندا اے۔ جگنو پھل گلاب او سجنا، تک سوہنا پنجاب او سجنا۔ اچن چیتے اوہ ہسی تے، اچن چیتے اوہ ہسی تے، مہک پیا مہتاب او سجنا۔ ایسے لئی لوکی ویری ہوئے، وکھ سن میرے خواب او سجنا۔ بوٹے پیار امن دے لائیے، بوٹے پیار امن دے لائیے، پیار امن نایاب او سجنا۔ باجھ پنجاب دے روح نہ لگے، دل رہندا بے تاب او سجنا۔ سیف صاحب سنیو شعر، دو سیف نیں۔ ہائے پنجاب نوں لیکاں لا کے، ہائے پنجاب نوں لیکاں لا کے کنگلے بنے نواب او سجنا۔ تے کئی بولی نوں ویچ رہے نیں، کئی بولی نوں ویچ رہے نیں، لکھ لکھ کوڑ نصاب او سجنا۔ چھڈی نہیں پنجاب دی بوٹی، کھا گئے وانگ کباب او سجنا۔ تے زلف تیری دے قصے چھیڑاں، زلف تیری دے قصے چھیڑاں، دل نوں کراں خراب او سجنا۔ بہت شکریہ۔ بڑی خوبصورت شخصیت سید بادشاہ نیں، میل والے توں تشریف لیائے۔ سید انصر سبطین شاہ صاحب جی تشریف لیائے، اوہناں اگے میں درخواست کراں گا کہ اوہ مائیک تے تشریف لیاؤن، اپنا خیال دا اظہار کرن۔ جناب سید انصر سبطین شاہ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پہلوان جی نال قرابت بڑے لمبے عرصے توں۔ میں میرا خیال ہے اختصار کولوں کم لیواں، اپنے مدعا پیش کردا واں اپنا میں۔ بندے دا تعلق جغرافیائی طور تے کسے وی جگہ نال ہووے، کسے وی زبان نال تعلق رکھدا ہووے، تسی تھوڑی دیر جدوں اوہدی صحبت اختیار کردے ہو نا، جو اوہدا مافی الضمیر ہوندا ہے، جو اوہدے اندر ہوندا ہے، اوہدے نال مل جل کے بیسکلی اوہ اپنی شخصیت دا اظہار تہاڈے اتے کرنا شروع کر دیندا ہے۔ ایہدا تعلق کسے خاص مذہب دے پوائنٹ آف ویو نال نہیں، بلکہ میں تے کہواں گا خاص صرف انسانیت دے حوالے نال ہے۔ میں ایسے واسطے جغرافیائی حدود دے حوالے نال وی گل کیتی ہے۔ چند گلاں۔ انسان ہمیشہ اک گل دے مگر بڑا پیا رہیا کہ آخر ساڈا اس دنیا دے وچ آن دا مقصد کی ہے؟ میں جس خالق رب نے سانوں تخلیق کر کے اس دنیا چ بھیجیا ہے، اوہدا اک بڑا خوبصورت ارشاد ہے کہ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ میں کسے جن و انس نوں نہیں تخلیق کیتا مگر صرف اس واسطے کہ اوہ میری بندگی کرے۔ عمومی طور تے ایہدا ترجمہ صرف عبادت کر دتا جاندا ہے کہ میری عبادت کرے، حالانکہ ایہدا محض ترجمہ عبادت نہیں، کیونکہ ایہدی میں دلیل ایہہ پیش کر سکنا واں کہ جدوں اللہ بادشاہ جی نے فرشتیاں نال گل کیتی سی نا کہ میں زمین تے اپنا خلیفہ مقرر کرن والا، تے فرشتے آکھیا سی، اللہ بادشاہ، کی گل، ساڈی عبادت وچ کمی رہ گئی ہے؟ سانوں توں تخلیق کیتا ہے، جیہڑے قیام وچ نیں اوہ قیام وچ نیں، جیہڑے رکوع چ نیں اوہ رکوع وچ نیں، جیہڑے سجدے چ نیں اوہ سجدے چ نیں، اوہ کسے صورت وی تیری معصیت نہیں کردے۔ کیا اسی تیری پاکی بولن وچ کدھرے کوئی کمی کر چھڑی ہے کہ جیہڑے تینوں اپنا بندہ، اپنا خلیفہ تخلیق کرن دی لوڑ پئی؟ تے اللہ بادشاہ جی نے اک بڑی خوبصورت گل کر دتی سیگی کہ انی اعلم ما لا تعلمون۔ ایہہ گل کر کے اوہناں نوں چپ کروا دتا کہ جو میں جاننا واں، اوہ تسی نہیں جاندے۔ رب آہندا ہے کہ میں جن و انس نوں تخلیق کیتا ہے اپنی بندگی واسطے۔ عبادت بندگی دا اک جزو ہے، مکمل عبادت بندگی نہیں۔ بندگی بندہ، چونکہ جان صاحب قبلہ تشریف فرما نیں، فارسی زبان دا لفظ ہے بندہ، جیہدا مطلب ہوندا ہے غلام، حالانکہ غلام وی عربی زبان دا لفظ ہے، لیکن ساڈے سمجھن واسطے جیہڑا نا بیسکلی۔ اچھا پہلوان جی، نوکر وچ تے غلام وچ فرق کی ہوندا ہے؟ بڑا فرق ہے۔ میں مزید وسیع نہیں کر رہیا، جان صاحب بیٹھے نیں میرے مخاطب، جدوں حالانکہ ہون تے میں گل ہور انداز نال کرنا، لیکن صرف چھوٹی جیہی گل سمجھان واسطے، ایہہ نہ سمجھیا جے کہ میں اپنے موضوع توں ہٹ رہیا۔ میں ایس کاوش نوں دسنا چاہ رہیا کہ کاوش کی ہے، ایہہ کوشش نوں دسنا چاہ رہیا کہ کوشش کی ہے جیہڑی ہے نا۔ نوکر اوہ ہوندا ہے جیہڑا معین وقت واسطے معین اجرت دے اتے کم کرے، یعنی اوہدا اک ٹائم لیپ ہوندا ہے، اک ٹائم پیریڈ ہوندا ہے، اوہدے مطابق اوہنے کمٹمنٹ کیتی ہوندی ہے کہ مینوں ایہدا اجر ایس حوالے نال جیہڑا نا چاہیدا ہے، مینوں اینی تنخواہ چاہیدی ہے، جے میں 8 گھنٹے کم کرنا ہے، جے میں 12 گھنٹے کم کرنا ہے، اس توں اتے جنے گھنٹے میرے لگن گے میرا اوور ٹائم، اس اوور ٹائم دے وی مینوں پیسے چاہیدے نیں۔ ایہہ ہوندا نوکر۔ جیہڑا ہوندا نا غلام، اوہ غیر معینہ مدت واسطے غیر معینہ اجرت تے کم کردا ہے۔ اوہدا جیہڑا سب توں وڈا تعلق ہوندا اے نا اپنے آقا نال، اوہ تعلق ہوندا اے محبت دا۔ غلام نوں کوئی پیسے نہیں چاہیدے ہوندے، اوہنوں کسے قسم دی اجرت نہیں چاہیدی ہوندی۔ اوہنے اپنا آپ وقف کر دتا ہوندا اے اپنے آقا واسطے۔ اس دے واسطے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی جدوں رسالت دی گواہی دتی جاندی اے کہ محمدا عبدہ و رسولہ، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نوں وی اللہ دا عبد، اللہ دا بندہ قرار دتا جاندا اے۔ کہندے کہ اللہ دا رسول وی، تمام انبیاء جتنے وی کتاب قرآن مجید وچ موجود نیں، ساریاں نوں پچھ لوو، سارے آکھن گے، اسی اللہ ولوں تہاڈا رسول بن کے آئے آں، سانوں تہاڈے ولوں کوئی اجرت نہیں چاہیدی۔ میں اجرت تے گل نہیں کرن لگا۔ جیہڑا جیہدا بندہ ہووے نا، اپنی بندگی دا حق ادا کرنا واسطے، میں کہیا عبادت اک جزو اے، جیہڑا جیہدا غلام ہووے، اوہ اپنی غلامی دا حق ادا کرنا واسطے جیہڑے بہت سارے کم کردا نا اوہدے واسطے، اوہناں کماں وچوں اک کم ایہہ وے کہ اوہ اپنی زبان نوں اوہدی تعریف واسطے وقف کر دیندا اے۔ جس طرح حضرت امام باقر علیہ السلام دا بڑا خوبصورت ارشاد اے، اوہ آہندے نیں، تسی ساڈے نال محبت کردے ہو نا، تے اپنی اس محبت دا اظہار اپنی گفتار تے اپنے کردار دے ذریعے کرو۔ یعنی بول کے اوہو جیہا دسو، کر کے اوہو جیہا دسو کہ اسی تہاڈے وچوں نظر آنا شروع ہو جائیے۔ جیہڑا نا، بڑی خوبصورت گل اے۔ کتاب دا کوئی ورق کھول کے ویکھ لوو، تہانوں محبت دے اوہ موتی، جیہڑی اصغر پہلوان صاحب دی محبت دے نال بھرے ہوئے چمکدے واضح طور تے نظر آن گے۔ میں ایہہ نہیں سمجھدا ہے کسے صورت وی ایہو جیہی کاوش اوہناں دعاواں دی قبولیت ہوندی اے۔ بڑا کوئی عمیق الفکر تے سلیم النظر ہووے تے فیر کدھرے جا کے اوہنوں ایہہ توفیق حاصل ہوندی اے کہ اوہ محمد و آل محمد دی مدحت وچ اپنی زبان نوں کسے صورت وی جیہڑا نا حرکت دے سکے۔ میں بڑی مبارک پیش کراں گا پہلوان جیاں نوں اور دعا کرنا واں کہ ایہناں دی ایہہ کیتی گئی کاوش جیہڑی اے نا، ایہہ میرا کریم رب آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی وساطت دے نال اپنی بارگاہ چ قبول کرے اور ایہناں دی محبت نوں اپنے حضور شرف قبولیت عطا کرے۔ اللہ مالک تہاڈا حامی۔ اگلے شاعر جناب، تعلق ڈسکہ نال تے خدمات پورے گوجرانوالے ڈویژن دی۔ میری مراد بڑے وڈے شاعر، بڑا اردو اور پنجابی دا بڑا خوبصورت نام تے نام وی بڑا سوہنا اے، رانا دلشاد صاحب جی۔ اوہناں اگے گزارش اے کہ سٹیج تے تشریف۔ میرے بڑے ہی پیارے محترم جناب اصغر رحمانی صاحب دے بارے ٹائم تھوڑا اے، کہنا چاہندا ساں۔ بس تہاڈی کتاب جیہڑی اے آخر گول ٹکانا، ایہدے بارے میں اردو ترجمہ، میرا اک شعر اے رحمانی صاحب۔ تھوڑی دیر کو دھول اڑا کر بالآخر، تھوڑی دیر کو دھول اڑا کر بالآخر مٹی کو اوقات میں آنا پڑتا ہے۔ جناب صدر دی اجازت نال، چونکہ اردو پنجابی دے بڑے بڑے سرخیل بیٹھے نیں تے بولیاں دا اج کل موسم وی آیا ہویا اے، تے پنجابی بولیاں۔ تیری دید توں جے رہندیاں نیں خالی، رحمانی صاحب، تیری دید توں جے رہندیاں نیں خالی، تے خصماں نوں کھان اکھیاں۔ تیری دید توں جے رہندیاں نیں خالی، تے خصماں نوں کھان اکھیاں۔ اوہنے لیا جدوں ناں پیلے رنگ دا، اوہنے لیا جدوں ناں پیلے رنگ دا، سروں تے جوانی پھٹ پئی۔ تے پٹھے کم سارے کردیاں اکھیاں، پٹھے کم سارے کردیاں اکھیاں، تے دل جرمانے بھردا۔ اور راجہ صاحب، کہ دم وانگوں، جیہدا نہیں جے بھروسہ، دم وانگوں جیہدا نہیں جے بھروسہ، اوہ دم دم نال وسدا۔ اور میرا ماہی اج ملنے نوں آیا۔ بئی توجہ ہونی چاہیدی اے، بڑے اینے لوک بیٹھے ہوئے آ پنڈال دے وچ۔ ہیں جی، میرا ماہی اج ملنے نوں آیا، تلی اتے سرھوں جم گئی۔ اور چنگا ہوندا تے توں سم لے دیندا، چنگا ہوندا تے توں سم لے دیندا، او بولیاں سنان والیا۔ چنگا ہوندا تے توں سم لے دیندا، او بولیاں سنان والیا۔ ست رنگ اوہدے ساریاں نے ویکھے، ست رنگ اوہدے ساریاں نے ویکھے، تے اٹھواں میں آپ ویکھیا۔ ست رنگ اوہدے ساریاں نے ویکھے، تے اٹھواں میں آپ ویکھیا۔ اور دھی مکھ نوں لکا کے جدوں روئی، دھی مکھ نوں لکا کے جدوں روئی، تے کندھ وچوں باہواں اگیاں۔ دھی مکھ نوں جو لکا کے جدوں روئی، تے کندھ وچوں باہواں اگیاں۔ اور تیرے مرنے تے رج رج کھاندے، تیرے مرنے تے رج رج کھاندے، او بھکھ ہتھوں مرن والیا۔ تیرے مرنے تے رج رج کھاندے، او بھکھ ہتھوں مرن والیا۔ اور آخری بولی کہ جدوں میں نوں میں میرے وچوں کڈھاں، جدوں میں نوں میں میرے وچوں کڈھاں، میرے وچ توں دسدا۔ جناب Director Punjab of Council of Arts Gujranwala Division دے ڈائریکٹر نیں اور بہت بڑا ناں، بڑے درویش منش انسان نیں، ادب نال، ادیب نال، لکھاری نال، قلم نال بڑا پیار کردے نیں۔ ایس جیہڑا آرٹ کونسل دے وچ مشاعرہ پا رہے آں، ایہدا انعقاد اوہناں دے اشتراک اور اوہناں دے تعاون نال ہی ہو رہیا۔ اوہناں واسطے بھرپور کلیپنگ۔ جناب معزز ذیشان وقار جناب غلام عباس صاحب جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں بہت مشکور ہاں اصغر رحمانی صاحب دا کہ اوہناں نے اک سوہنی جیہی کتاب اپنی ماں بولی وچ لکھ کے اس تقریب دے جیہڑا نا اوہ موجب بنے نیں۔ تے جان کشمیری صاحب جنہاں دی صدارت چ ایہہ پروگرام ہو رہیا، اوہناں دی اجازت نال۔ بہت سارے لوکاں نوں ایہناں گلاں دا پتہ ہے کہ جیہڑی پنجابی زبان ہے، ایہہ ایس ٹائم دنیا دی تیسری وڈی زبان ہے۔ اور ایہدے جیہڑا وڈا کنٹریبیوشن ہے، اوہ چڑھدے پنجاب دے لوکاں دا ہے۔ اوہ ایہنوں اون کردے پئے نیں اور ایہنوں پھیلا رہے نیں۔ اوہناں دے چینل کم کردے پئے نیں کینیڈا چ، امریکہ چ، یورپین کنٹریز۔ تے خوبصورت جیہی گل ہے کہ تہانوں کجھ عرصہ پہلے اک ڈیسیژن ہویا سی کہ سارے صوبے پرائمری تک اپنی ماں بولی پڑھان۔ تے اوہدے چ سارے صوبے جیہڑے نیں اوہ اپنی ماں بولی پڑھا رہے نیں سوائے پنجاب توں۔ تے پنجاب دے وچ وی تہانوں ڈھیر ساری مبارک کہ سلیبس بنان تے کم شروع ہو چکیا ہے اور عنقریب پرائمری تک پنجابی زبان انشاءاللہ پنجاب وچ پڑھائی جائے گی، ساڈی ماں بولی پڑھائی جائے گی انشاءاللہ۔ تے دوسری گل ایہہ وے کہ جیہڑے لوک ماں بولی دی ترویج لئی، ایہنوں پھیلان لئی، ایہنوں ایہدا گمشدہ مکان یا گمشدہ رتبہ دلان لئی کوشش کردے پئے نیں، اوہناں دے وچ اصغر رحمانی صاحب دا جیہڑا ناں آ اوہ موٹے حروف نال لکھیا جائے گا تاریخ وچ۔ تے تسیں اگر ایہہ ادبی بیٹھک دے پچھلے پاسے نا، ایہہ چار مصرعے میرے لکھے ہوئے نیں کہ دل دا بوہا کھول کے ویکھ، تکڑی اتے تول کے ویکھ، منہ وچ مصری گھل جاوے گی، یار پنجابی بول کے ویکھ۔ بہت شکریہ۔ تے میں خود وی صاحب کتاب شاعر ہاں، پنجابی وی لکھنا واں۔ دو چار شعر صاحب صدر دی اجازت نال پیش کراں گا۔ جیہڑی کتاب ہے نا، اصل چ اگر تسیں غور کرو نا، تے اسیں الحمدللہ مسلمان ہاں، تے ساڈے جیہڑے ڈھیر سارے نبی ہوئے نیں، اوہناں چ چار وڈے نبی ہوئے، جنہاں نوں اسیں صاحب شریعت پیغمبر کہندے ہاں، اور اوہناں دے اتے کتاباں اتریاں۔ کتاب اینی اہم چیز ہے کہ باقی انبیاء جیہڑے نیں، اوہناں تے کتاباں نہیں اتریاں۔ جیہڑے صاحب شریعت نبی اوہی نیں جنہاں تے کتاباں اتریاں۔ کتاب بڑی اہم اے کہ رب سوہنے نے وی جدوں کسے دی اصلاح یا کسے دی رہنمائی کرن دی کوشش کیتی اے تے اوہناں نے بندیاں دے نال کتاباں بھیجیاں۔ لہٰذا میں سمجھنا جیہڑی آخر گول ٹکانا اے، ایہدا ٹائٹل ای بڑا سوہنا اے، یعنی کہ انسان نوں موت یاد روے کہ اسی آخر مر ای جانا اے۔ لہٰذا سانوں سوچنا چاہیدا اے کہ اگے وی اک دنیا اے، اگے وی اک زمانہ اے، تے اوہدے لئی کجھ کر لئیے۔ میں سمجھنا کہ ایہدے وچ اصغر رحمانی صاحب نے جتھے فنی خدمت کیتی اے اس کتاب نوں لکھ کے، اوتھے یقینی طور تے اوہناں نے ماں بولی نال اپنی محبت دا اظہار وی کیتا۔ تے اصغر رحمانی صاحب لئی ڈھیر ساری تالیاں وجاؤ۔ تے میں دو چار پنجابی شعر سنا کے تہاڈی جیہڑی تہاڈے کول اجازت لواں گا کہ چار مصرعے پنجابی زبان دے، رحمانی صاحب، کہ ساڈے دوواں دے وچ پیار تاں سی، تساں نہیں کیتا، اساں کیتا اے۔ ساڈے دوواں دے وچ پیار تاں سی، تساں نہیں کیتا، اساں کیتا اے۔ سقراط دے وانگوں مکرے نہیں، اساں زہر پیالہ پیتا اے۔ ساڈے دوواں دے وچ پیار تاں سی، تساں نہیں کیتا، اساں کیتا اے۔ سقراط دے وانگوں مکرے نہیں، اساں زہر پیالہ پیتا اے۔ اور تیری بے پرواہی ویکھ لئی تاں سدھا موڑ حیاتی دا، اساں ہوکیاں نال مروڑیا اے، ہاواں نال چبھا کیتا اے۔ بہت شکریہ، بہت شکریہ، بڑی مہربانی۔ اور غزل دے دو تن شعر نیں کہ اس طرح میرے قلم نے قدر جانی درد دی، اس طرح میرے قلم نے قدر جانی درد دی، میں لکھاں کجھ وی، پڑھاں تے ہے کہانی درد دی۔ اس طرح میرے قلم نے قدر جانی درد دی، میں لکھاں کجھ وی، پڑھاں تے ہے کہانی درد دی۔ اور میرا جثہ بھورا بھورا کر کے کھادا درد نے، میرا جثہ بھورا بھورا کر کے کھادا درد نے، میرے لہو نوں رڑکدی اک مدھانی درد دی۔ اور میں تے نکے ہوندیاں توں درد دا دلدار ساں، میں تے نکے ہوندیاں توں درد دا دلدار ساں، میں بڑھاپا ویکھیا، ویکھی جوانی درد دی۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ دو تن بولیاں سنا کے میں اجازت چاہواں گا کہ سسی اکھیاں چ ریت وسائی، رحمانی صاحب، سسی اکھیاں چ ریت وسائی تے نیندراں بلوچ لے گئے۔ بہت شکریہ۔ سسی اکھیاں چ ریت وسائی تے نیندراں بلوچ لے گئے۔ تے تیری یاد ہلارے دیوے، تیری یاد ہلارے دیوے تے ہنجواں نے پینگھ پا لئی۔ تیری یاد ہلارے دیوے تے ہنجواں نے پینگھ پا لئی۔ تے سوالن جوابن دو بولیاں توں بعد اجازت چاہواں گا کہ تیرے سر دا دوپٹہ روے سر تے، تیرے سر دا دوپٹہ روے سر تے، نی ماپیاں دی لج والیے۔ اور جوابن بولی اے کہ میرے سر دا دوپٹہ نہیں او لہندا، میرے سر دا دوپٹہ نہیں او لہندا تے اکھیاں چ ویر وسدے۔ بہت شکریہ جی، بڑی مہربانی۔ جیہدے تے بھلوان صاحب نے ہر پہلو تے لکھیا اے، جیہنوں یار کہیے اوہدے نال رہیے، اوکھے ویلے وی اس نوں چھوڑیے نہ۔ کریے اوہدیاں پوریاں سب لوڑاں، بدلے اس دے کجھ وی لوڑیے نہ۔ رہیے نال سلوک دے ہر ویلے، رہیے نال سلوک دے ہر ویلے، اک دوجے دی گل نوں موڑیے نہ۔ چغل خور دے اصغر جی لگ آکھے، دل یار پیارے دا توڑیے نہ، دل یار پیارے دا توڑیے نہ۔ بھلوان صاحب نے ویسے تے بڑا کجھ لکھیا، لیکن چند چیزاں جیہڑیاں مینوں بڑیاں اچھیاں لگیاں، اوہدے وچ خصوصی طور تے جیہڑی التجا کیتی گئی کہ اسی لبھدے لبھدے تھک گئے آں، اسی لبھدے لبھدے تھک گئے آں، تیری قدرت دا لبھا کنارہ نہیں او۔ گل پا احرام تے حرم لبھا، ملیا اوتھے وی تیرا اشارہ نہیں او۔ اپیل رحم دی جتھے منظور ہوندی، اوس در جیہا ہور دوارہ نہیں او۔ اصغر بھلوانا، کل جہاناں دے لئی نبی پاک جیہا کوئی سہارا نہیں او۔ تے اک جگہ تے اوہناں نے لکھیا کہ بد نسلے بد نسلے تے بے قدرے نوں، بد نسلے تے بے قدرے نوں کدی وی یار بنائیے نہ۔ جتھے گیاں دی قدر نہ ہووے، سدے وی کوئی جائیے نہ۔ تے مہرا آخر مہرا ہوندا، اکھیں ویکھ کے کھائیے نہ۔ او جیہڑا کپڑا ننگ نہ کجے، اوہنوں تن تے پائیے نہ۔ نیکی دی مت دئیے سب نوں، پٹھے سبق پڑھائیے نہ، پٹھے سبق پڑھائیے نہ۔ سو میں پہلوان اصغر علی رحمانی صاحب، میرے استاد محترم، اوہناں نوں ڈھیر مبارکاں دینا۔ اینا چاء ویاہ دا ہوندا اے، پتر دے ویاہ دا، جنا کتاب دی مکھ وکھالی۔ کتاب جدوں بندے دی چھپدی اے، بندے دا دل کردا اے کہ میریاں جیہڑیاں چیزاں نیں اوہ لوکاں تک جان گیاں، جو میرا خیال اے اوہ لوکاں تک جاوے۔ سو میں استاد محترم پہلوان اصغر رحمانی صاحب، اوہناں دی اک ہور گل جیہڑی اوہناں نے ماپیاں دے بارے لکھی اے۔ ماں تے منیا ماں ہوندی اے، پیو ورگا وی کوئی نہیں ہوندا۔ کنڈا چبھے جے پتر تائیں، پیو وی ساری رات نہیں سوندا۔ اصغر پیو دا رشتہ عالی، اصغر پیو دا رشتہ عالی، مر جاوے تے ویہڑا خالی۔ چاچے تائے شریکا کردے، چاچے تائے شریکا کردے، نال بھتیجیاں رہندے لڑدے۔ سجنو پیو جے جیوندا ہوندا، نفرت والے داغ اوہ دھوندا۔ تے ماں تے منیا ماں ہوندی اے، پیو ورگا وی کوئی نہیں ہوندا۔ کنڈا چبھے جے پتر تائیں، پیو وی ساری رات نہیں سوندا۔ بڑا خوبصورت ناں۔ اور دیس میرا دیداراں دے خالق، اور بے شمار ہور وی کتاباں اوہناں لکھیاں نیں اور بولدے بڑا کمال نیں، پتہ لگدا اے کوئی پنجاب بولن ڈیا اے۔ میری مراد جناب گجرات توں آئے میرے مہمان افتخار کالروی صاحب۔ میں پتر دیس پنجاب دا تے یا علی دا ملنگ، میں متر یار فرید دا تے وارث میرے سنگ۔ میں پتر دیس پنجاب دا تے یا علی دا ملنگ، میں متر یار فرید دا تے وارث میرے سنگ۔ میں للکر دلے شیر دی، میرے پورس ورگے ڈھنگ، تے میں چاکر حسن حسین دا، میری نال یزیداں جنگ۔ میں پنجاب دے ایس دھڑکدے دل، پہلواناں دے شہر گوجرانوالہ وچ پنجاب دے بہت وڈے پہلوان جناب اصغر پہلوان صاحب دی پنجابی تصنیف آخر گول ٹکانا دی تقریب رونمائی دے وچ شرکت کر کے بڑا مان تران محسوس کر رہیا واں۔ اوہدی وجہ ایہہ وے کہ پنجاب جیہڑا 5000 ورھیاں توں اک ایسی تہذیب و تمدن دا مالک اے، جیہدی اداہرن پوری دنیا دے ایس گلوب دے وچ کدھرے ہور ملنا مشکل اے۔ تے جناب ساڈے دوست سیف اللہ سیف صاحب تے جناب پہلوان محمد اصغر صاحب، ایہہ پنجابی تحریک دے اوہ لاڑے نیں جنہاں نے ہر تھاں جا کے اپنی پنجابی زبان تے پنجابی ادب و ثقافت دا جھنڈا چکیا اے۔ تے مینوں یقین اے کہ ساڈے انج دے بھراواں دوستاں دے سنگھرش تے جدوجہد دے نتیجہ وچ اوہ دینہہ دور نہیں جدوں ساڈے سرکاری تعلیمی اداریاں دے وچ ساڈی اپنی ماں بولی پنجابی پردھان ہووے گی۔ میں ایہناں لفظاں دے نال ہی دوستاں دے کولوں اجازت چاہندا تے پہلوان ہوراں نوں اک واری فیر مبارکباد دیاندا۔ اتفاق بٹ صاحب وی میرے گرائیں نیں تے جان کشمیری صاحب وی جیہڑے نیں، ایہہ وی استاد نیں ساڈے۔ تے آخر گول ٹکانا توں مینوں اک آخری گل یاد آئی اے۔ انج دیاں جیہڑیاں ہستیاں ہوندیاں نیں، ایہناں دے بارے مرشد سید بلھے شاہ رحمت اللہ علیہ نے آکھیا اے کہ بلھے شاہ، اساں مرنا ناہیں، گور پیا کوئی ہور۔ تعلق ڈسکہ نال پنجابی اور اردو دا بڑا خوبصورت ناں، اور اوہناں تے ہن تک میرے خیال نال دو تن تھیسس وی لکھے جا چکے نیں۔ اوہناں واسطے بھرپور تالیاں، جناب افتخار احمد شاہد صاحب جی۔ سب توں پہلاں تے اصغر بھائی، کتاب آخر گول ٹھکانہ دی اشاعت دی بہت بہت مبارکباد تہانوں وی تے جان بھائی آپ کو بھی کہ آپ کی صحبت میں رہ کے انہوں نے بہت کچھ سیکھا ہے۔ پروگرام یہ پنجابی کا ہے، میں بدقسمتی یا خوش قسمتی سے اردو کا شاعر ہوں، تو کچھ کوشش کرتا ہوں ایک دو چیزیں آپ کی نذر کر دوں کہ اکھراں دی خوشبو نی مائے، اکھراں دی خوشبو نی مائے، جیویں کھنڈ گھیو نی مائے۔ اکھراں دی خوشبو نی مائے، جیویں کھنڈ گھیو نی مائے، جیوے تیرے سر دا سائیں، جیوے میرا پیو نی مائے۔ بڑی بڑی محبت، بڑی محبت۔ اوہدے مٹھڑے بولاں توں میں جندڑی دتی وار۔ اوہدے مٹھڑے بولاں توں میں جندڑی دتی وار، جتاں اوہدی جھولی پا کے آپے لے لئی ہار، تے اک اک کر کے دوویں ڈھگے شیر کدی نہ کھاندا۔ اک اک کر کے دوویں ڈھگے شیر کدی نہ کھاندا۔ جنگل دے وچ رل کے رہندے جیکر دوویں یار، جنگل دے وچ رل کے رہندے جیکر دوویں یار، تے جذبے گھنگرو بن کے چھنکن دل دی دھڑکن نال۔ جان بھائی، جذبے گھنگرو بن کے چھنکن دل دی دھڑکن نال، موراں وانگوں پیلاں پاندی خواہش دی مٹیار۔ جذبے گھنگرو بن کے چھنکن دل دی دھڑکن نال، موراں وانگوں پیلاں پاندی خواہش دی مٹیار، تے سدھراں بوٹے آپے ای دل دے آل دوالے لائے سن۔ سدھراں بوٹے آپے ای دل دے آل دوالے لائے سن۔ دسو شاہد کیویں نکلے اس جنگل توں باہر۔ بڑی مہربانی۔ بھائی بھرپور تالیاں، چھوٹا شاعر نہیں یار، افتخار شاہد دا بڑا ناں اے۔ ایہہ بڑا مضبوط صنف اے، سی حرفی لکھنا۔ تے بہت سارے لوکاں نے، ودیریاں نے لکھی، اج کل تے نہیں لکھی جا رہی، لیکن بھلوان نے لکھی اے۔ اوہناں دا اک شعر کہ اوہناں نے اڑے نوں وی وچ لا تا جی۔ بابا جی نبھایا کس طرح اے کہ اڑے ڑاں ڑاں باں باں کر ناہیں، اڑے ڑاں ڑاں باں باں کر ناہیں، پڑھ کے کلمہ شریف خاموش ہو جا، نہیں تے بڑا زمانے نے مارنا ای، میری من تے روپوش ہو جا۔ جیہڑی اگ ملوانیا توں لائی اے، اوہ آ پئی سیک، خاموش ہو جا۔ معافی اصغر بھلوانا منگ رب کولوں، خانہ چھڈ کے خانہ بدوش ہو جا، خانہ چھڈ کے خانہ بدوش ہو جا۔ تے بڑی خوبصورت انسان، بڑے خوبصورت شخصیت جناب سید اعجاز احمد شاہ میلو والا، اوہ تشریف لیاؤن گے اور گل کرن گے جی، پہلوان اور اوہناں تے گل بات کرن گے۔ سارے دوستاں بھراواں نوں السلام علیکم۔ کہ بھلوان صاحب نے دوسری کتاب لکھی اے، اور اپنے اندر دے جذبات، آخر گول ٹکانا، ہر بندے سنیا تے ہے، ایہناں اوہدی عکاسی کتاب چ کیتی ہے۔ چھوٹے ہوندیاں اک لوک گلوکار انڈیا دا سندے ساں، جیہڑا ایہہ کہندا ہوندا سی، گیت گاؤندا سی کہ جدوں میری ارتھی اٹھا کے چلن گے، ساری زندگی جنہاں دے پیراں چ رلیاں، جاندی واری اوہ اٹھا کے چلن گے۔ رہیاں ساری زندگی میرے تن تے لیراں، پر جاندی واری اوہ سجا کے چلن گے۔ چلن گے میرے نال دشمن وی میرے، ایہہ وکھری اے گل، مسکرا کے چلن گے۔ بھلوان صاحب نے بہت اچھی کاوش کیتی۔ ایہہ میرا اج دا دوست نہیں، اسیں کبڈی عروج تے کھیڈدے ساں اور بھلوان صاحب جیہڑے نیں، ایہہ ساڈے ہتھاں چ ہی ساڈے نال ٹرے اور فیر روشن ستارے وانگوں ایہہ آفتاب بنے۔ ساڈے پنڈ دی ادبی روحانی شخصیت، میری مراد تنویر سبطین انصر صاحب دے والد توں ہے کہ سانوں لے کے جہلم دے نال اک درکالا پنڈ سی، اوتھے کوڈی کھیڈن چلے گئے۔ اسیں ایہہ پہلی دفعہ اوتھے ویکھیا سی کہ کلے کلے دی ڈاہی سی، کلا ایس سائیڈ تے اور کلا ایس سائیڈ تے، اور اوتھے اسیں اگر ونر ہو کے اور کپ لے کے آئے ساں تے اوہدے پچھے اصغر پہلوان صاحب دی دوڑ اور ایہناں دی پھرتیاں سن۔ بہرکیف، بڑی گل اے، بہت گل اے۔ کی گل دے دساں میں کارنامے، قدمیں عرشی فرشتے جھکاندی اے گل۔ گل گھائیاں نوں شاہیاں دا کرے وارث، شاہ کر کے گدا رلاندی اے گل۔ گل قتلاں دے ویر نبیڑ دیوے، بھائی بھائیاں توں قتل کراندی اے گل۔ کوئی گل کرے تے قرآن بندا اے، کتے لعنت دا طوق پواندی اے گل۔ تے گل اگے گل نہ کرے جیہڑا، کل ملائک دا اوہ سلطان بندا اے۔ گل موڑ کے جیہڑا انموڑ ہو جائے، اساں عابد وی ڈٹھا شیطان بندا۔ جھلے کوڑے بلال وی گل پچھے، کوڑے بلال وی گل پچھے، ہے سی گل نوں توڑ نبھان جوگا۔ لین چٹاک تے مونہوں سفاک آکھن، اوہ تینوں چھڈنا نہیں کلمہ سنان جوگا۔ کہہ بلال جے بدن منظور ہو جائے، رتی اک نہیں وچوں بچان جوگا۔ تیری سٹ دا میرے دل تے اثر کوئی نہیں، بڑا تھاں ہے آقا نوں بھان جوگا۔ او جے چیر دیں ظالماں وانگ کنگھی، جا کے سوہنے دی زلف سوار دیواں۔ اک بلال کی، لکھ بلال ہون، مصطفیٰ دی جتی توں وار دیواں۔ او پکے رنگ دا گل تے رہیا پکا، ہے سی گل دا مل پوان جوگا۔ اک دن نال صلاح دے سب لوکاں بندہ رکھیا ہور اذان جوگا۔ پیر گڈ لے رات نے وانگ تھمی، نہ کوئی پڑھن جوگا، نہ پڑھان جوگا۔ آکڑ گئے آسمان تے چن تارے، او سورج رہیا نہ مکھ وکھان جوگا۔ رب آکھیا میں وی گل والا تے گل دی قدر کرنا۔ راہیں جبریل دے ذوالجلال آکھے، حشر تیک میں ویلے نوں جوڑ چھڈاں، جے اج بانگ نہ میرا بلال آکھے۔ ٹائم دی نزاکت نوں مدنظر رکھدے ہویاں میں اصغر پہلوان صاحب نوں آخر گول ٹکانا کتاب لکھن دی بہت بہت مبارک پیش کرنا واں۔ اور میری دعا، او بابا پہلوان نوں آکھیے نا، ایتھے آ کے گھنٹہ تقریر کر تے اوہ کہندا، بھائی جی کشتی لڑا لو، پہلوانی نہیں کر سکدا۔ تقریر نہیں کر سکدا، ایتھے کشتی لڑا لو میرے کولوں۔ تقریر کرنا جیہڑا نا، ایہہ اوکھا کم ہے۔ تے کسے مولوی صاحب نوں آکھیے نا، قبلہ دو کو کوڈیاں پا کے وکھایا جے، اوہ آکھے گا، ایتھے 2 گھنٹے بلوا لے، کوڈی نئیں کڈھی جاندی۔ ایہہ واحد اوہ پہلوان اے جیہڑا پہلوان وی اے تے شاعر وی اے۔ بڑی مہربانی جناب، شکریہ، thank you. اسیں یار شوقین ساں چانن دے، اوہ کالیاں راتاں دے گئے۔ اوئے اوہناں کیتے دان نیں ہنجواں دے، کجھ انج دیاں باتاں دے گئے۔ تے بھنڈر صاحب، اوہ اپنی ذات لکاندے رہے، مینوں کئی کئی ذاتاں دے گئے۔ اوہ بھلا ساجد ہووے سنگیاں دا، اوہ جیہڑے درد سوغاتاں دے گئے۔ اگلے میرے مہمان جیہڑے سٹیج تے آ کے اپنا کتاب دے اتے بولن گے جناب، بڑی خوبصورت، جٹ فیڈریشن پاکستان دے صدر جناب عرفان یوسف بھنڈر صاحب، بھرپور تالیاں۔ نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ اگر اصغر پہلوان صاحب دا جدوں وی ذکر آؤندا جی، اگر محبت، پیار، وضعداری، انس، دانائی، عقلمندی، بزرگی اور جناب جدوں وی چاہتاں اور محبتاں دی گل ہوندی اے جناب، اور ایہناں نوں ساریاں نوں مجموعی طور تے اکٹھا کر دتا جائے، اصغر پہلوان صاحب دی سانوں شکل دے وچ ماشاءاللہ ایڈا اک انمول ہیرا ساڈے سامنے وے کہ جیہڑے پنجابی سبھیاچار، پنجابی سیوک، اس توں علاوہ جناب جیہڑی اج آہر گور ٹکانا، جیویں کہ ناں توں ہی پتہ چل رہیا، ایہناں کوزے چ دریا بند کر دتا اے۔ اوہ جیہڑی بڑی وڈی حقیقت اے جیہنوں اسیں بھلی بیٹھے آں، اوہ ایہناں ایہدے وچ، ایہہ جیہڑا کتاب دا ناں اے اوہدے وچ ایہناں بیان کر دتی، اور زندگی جیہڑی ساریاں نالوں وڈا جھوٹھ اے، اوہتے اسیں یقین کری بیٹھے آں۔ تاں میں سمجھنا کہ ایہناں عاقبت دے طرف توجہ جیہڑی ایہناں دلائی اے جناب اس کتاب دے ذریعے، میں سمجھنا کہ جدوں اسیں ایہنوں مزید ایہدی گہرائی جاں گے، ایہنوں پڑھاں گے انشاءاللہ، جیویں ایہدی کتاب دی ناں توں ہی پتہ چل رہیا، تے انشاءاللہ روح نوں تسکین وی ملے گا اور ایمان وی تازہ ہوئے گا۔ تے ایہناں واسطے میں اینا ہی کہواں گا کہ گھر گھر جمدیاں چڑیاں، گھر گھر جمدیاں چڑیاں تے گھر گھر جمن کاں، کدی کدی اوہ جمن ماواں تے ہنس جنہاں دا ناں۔ اصغر پہلوان صاحب زندہ باد، محبتاں دا بہت شکریہ، بھرپور کلیپنگ جی، thank you so مچ جی، شکریہ۔ کل نفس ذائقۃ الموت، سچے رب دا ایہہ فرمانا ای۔ 100 ورھیاں دی زندگی بندیا، آخر گور ٹکانا ای۔ بت نوں کیڑیاں کھا جانا تے مٹی ڈھیر سدانا ای۔ اس وچ اصغر جھوٹھ نہ کوئی، گیاں پرت نہ آنا ای۔ تے پنجاب دی نہیں، پورے پاکستان دی ہر دل عزیز شاعر شخصیت، دلاں دے وچ وسدا بڑا ہسمکھ شاعر، میرا وڈا ویر، کتاب نوں ISBN number لے کے دین تک اینا تعاون اور اینی خوشی کرن والا جناب اتفاق بٹ آف اسلام آباد۔ بسم اللہ الرحمن۔ اچھا، پہلی گل تے ایہہ کہ اسلام آباد کوئی نہیں، میں تہاڈے پچھوکڑ گکھڑ دا رہن والا۔ اوتھے تے ایویں آ، سرکاری وظیفہ جیہا لگا تے جتھے اسیں بیٹھے آں تے اوہ سننے پئے۔ اچھا، دوجی گل ایہہ ہوئی کہ اوہ اسیں کدھرے، کیونکہ بٹ دسیا نا میرا تعارف، اسیں کسے جنج تے گئے ہوئیے نا، روٹی کھا لئیے، تے گھروں فون آؤندا اے، "دال چاول کھانے جے آ کے۔" ایہہ اج پروگرام ہی انج ہی ہو گیا۔ مینوں نہیں سمجھ آ رہی میں پہلوان تے گل کرنی اے یا اپنی شاعری سنان آیا۔ بہرحال، 5 گھنٹے سفر کر کے آئے آں تے پہلوان ہوراں دی گل، اک اتنا مٹھا ویر اے، ایہنوں اک واری گلے مل لو نا تے مان نال شہد دیاں مکھیاں دھون تے بہہ جاندیاں آ کے، ایڈا مٹھا پیارا بندہ۔ ہور میرے کول ایہدے واسطے اکھر کوئی نہیں۔ تے جناب ایڈے سوہنے سیف اللہ ضیاء صاحب اتنی پریت نال سانوں اوتھوں لے کے آئے، میرے وڈیاں نال ملان لئی، جان کشمیری صاحب، راجہ عتیق انور صاحب اور دوسرے میرے متر قیصر گورایا، بڑا پیارا میرا متر، ایہناں نال ملاقات سی میری، اوہ تہاڈے سبب نال ہو گئی۔ تہاڈی خیر وے پہلوان جی، خیریں وسو۔ تے اچھا، دوسری گل ایہہ کہ اسیں کوئی کتاب ویکھنے آں نا، بڑے سیانے کوئی پڑھاکو لوک، میں تے نہیں اوہناں دی گل کرنا، کوئی ویہندے نیں یار، کوئی وچ وزن ہووے، کوئی بحر ہووے، کوئی خیال ہووے، کوئی اوہ کیڑے کڈھدے یا کجھ ہوندی۔ مینوں اک ہور ہی مرض اے، میں ویکھنا کسے کتاب وچ ردھم اے، کوئی لے وے، کوئی سر اے، یا چونکہ ساڈا تعلق اس گل نال، تے دو تن شعر پہلوان دے جیہڑے مینوں کوئی سمجھ آئے کہ لوں لوں میرا میریا ربا، تیریاں حمداں کردا، توں اے مالک میرا ربا، میں آں تیرا بردہ۔ تے اچیاں شاناں، اچیاں شاناں اچیاں شاناں والا توں ایں، تیری شان نرالی۔ رحمتاں دے نال بھر دے سائیاں میری جھولی خالی۔ تے دل میرے وچ توں ای وسدا، وسے ہور نہ کوئی۔ تیرے باجھوں گناہگاراں دی کون کرے دل جوئی۔ پہلوان جی، بہت مبارکاں، تہاڈی خیر ہووے، میری حاضری ہو گئی۔ تے ہن چونکہ اوہ گل سنائی نا، اک واری جنج توں روٹی تے دوجی واری گھروں دال چول، ہن اپنی شاعری ول آ جی تھوڑا جیہا۔ اوہ پہلواناں نے سن لا دتا۔ بس حاضری قبول کریو کہ آقا نال جو پیار نہیں کردا، آقا نال جو پیار نہیں کردا، میں اوہدا اعتبار نہیں کردا۔ آقا نال، آقا نال، آقا نال جو پیار نہیں کردا، میں اوہدا اعتبار نہیں کردا۔ تے درود سلام توں کھجے جیہڑا، اس نال کاروبار نہیں کردا۔ درود سلام توں کھجے جیہڑا، اس نال کاروبار نہیں کردا۔ تے جیہڑا ہے کونین دا والی، میں اوہدے نالین دا والی۔ جیہڑا ہے کونین دا والی، میں اوہدے نالین دا والی۔ تے رحمت عالم اکو ہی ہویا، شرق و غرب طرفین دا والی۔ تے دو چار شعر، چونکہ 5 گھنٹے سفر کر کے آئے ہاں، تے تہاڈی سیوا صاحب صدر دی اجازت توں بغیر ہی سنائی جانا پیا، میرے وڈے نیں، معاف کر دین گے، کوئی گل نہیں۔ دو چار شعر دن وی انج دے، تے بس حاضری ہے چھوٹی جیہی، قبول کریو کہ یار پانی رکھیو۔ چھڈ دے، چھڈ دے، بس چھڈ دے پہلوان۔ کھولنا نہیں۔ اوہ کھول لو۔ سال نواں اج چڑھیا اڑیا، توں نہیں ویہڑے وڑیا اڑیا۔ سال نواں اج چڑھیا اڑیا، توں نہیں ویہڑے وڑیا اڑیا۔ سال نواں اج چڑھیا اڑیا، توں نہیں ویہڑے وڑیا اڑیا۔ پیار پریم دے سنجے ویہڑے، پیار پریم دے سنجے ویہڑے، پیار پریم دے سنجے ویہڑے، آس دا بوٹا سڑیا اڑیا۔ پیار پریم دے سنجے ویہڑے، آس دا بوٹا سڑیا اڑیا۔ سال نواں اج چڑھیا اڑیا، توں نہیں ویہڑے وڑیا۔ راجہ صاحب، راجہ صاحب، خبرے کیہڑی غلطی ہوئی، خبرے کیہڑی غلطی ہوئی، خبرے کیہڑی غلطی ہوئی، رہندے رسیا لڑیا اڑیا۔ سال نواں اج چڑھیا اڑیا، توں نہیں ویہڑے۔ جوبن رت دا اڈدا پنچھی، جوبن رت دا اڈدا پنچھی، جوبن رت دا اڈدا پنچھی، مڑ نہیں جانا پھڑیا اڑیا۔ سال نواں اج چڑھیا اڑیا، توں نہیں ویہڑے۔ دو شعر ہور بس۔ کنڈیاں بھرے شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا واں۔ کنڈیاں پھرے۔ شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا واں، اپنے لٹڑے پھٹڑے عشق نوں، اپنے لٹڑے پھٹڑے عشق نوں آپے پنڈدا پھرنا واں، کنڈیاں پرے۔ شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا واں۔ میری اینی عمر تاں نہیں سی، میں جنی لمی کڈھ لئی اے۔ میری اینی عمر تاں نہیں سی، میں جنی لمی کڈھ لئی اے۔ خبرے کیہڑی آس تے فیر میں، خبرے کیہڑی آس تے فیر میں ایڈا ہنڈدا پھرنا واں، کنڈیاں پرے۔ جان صاحب، اک شعر بس تہاڈے ناں۔ سکھ دا کوئی سنگی اے نہ، دکھ دا دردی کوئی اے۔ سکھ دا سنگی کوئی اے نہ، دکھ دا دردی کوئی اے۔ اپنے ٹٹیاں حوصلیاں نوں، اپنے ٹٹیاں حوصلیاں نوں آپے گنڈھدا پھرنا واں، کنڈیاں پرے۔ شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا واں۔ تہاڈی بہت مہربانی، خیر ہو۔ پہلوان صاحب تے میں کجھ لکھیا اے، اجازت اے جی بابا جی؟ کہ تیری پڑھ کے ویکھی کتاب جدوں، تیری پڑھ کے ویکھی کتاب جدوں، توں تے اصغر کر حیران چھڈیا اے۔ او کی سخن اوہ لیکھیا ای ورقیاں تے، کی سخن اوہ لیکھیا ای ورقیاں تے، قسم رب دی کر نہال چھڈیا اے۔ آخر گور ٹکانا کتاب لکھ کے، او دنیا داری دا دس جنجال چھڈیا اے۔ کر کر مضمون کشید سارے، بالن ہجر فراق دا بال چھڈیا اے۔ تے گھوڑا 60 اتہاس دے وچ اصغر، حرف حرف نوں انج کنگال چھڈیا اے۔ پر اثر کلام تاثیر تیرے، میری سوچ توں پٹ جنگال چھڈیا اے۔ پر اثر کلام تاثیر تیرے، میری سوچ توں پٹ جنگال چھڈیا اے۔ اور موتی چون پروئے نی وچ تسبیح، موتی چون پروئے نی وچ تسبیح، اُن سخن دا انج توں جال چھڈیا اے۔ کیتا ویروا خوب کمال اصغر، اور جیویں مکھن وچوں کڈھ وال چھڈیا اے۔ ہر شعر دی آوے خوشبو وکھری، کر شاعری نوں بے مثال چھڈیا اے۔ تے حشر تیک نہیں بجھنا سیف جیہڑا، دیوا انج دا اصغر بال چھڈیا اے، دیوا انج دا اصغر بال چھڈیا اے۔ اگلی شاعرہ جنہاں دا تعلق راولپنڈی اسلام آباد نال اے، چار کتاباں دیاں اوہ خالق نیں۔ کتاباں دے ناں سن لو: سمندر استعارہ ہے، اکھراں پیڑاں بوئیاں، سولی ٹنگیا سورج۔ لیٹسٹ کتاب جیہڑی اوہناں دی اردو چ آئی اے، سامنے تو آ۔ بڑی خوبصورت شاعرہ نیں اور اپنا پنجابی اور اردو دے وچ لوہا منوایا۔ اوہناں دیاں کتاباں نوں پورے پاکستان اور انٹرنیشنل لیول تے ایوارڈ ملے نیں۔ اور میری مراد جناب تشریف لیا رہیاں نیں رفعت وحید صاحبہ، راولپنڈی توں تشریف لیائی ایں جناب، بھرپور تالیاں۔ جی، السلام علیکم۔ سب توں پہلاں تے میں اپنے ویر اصغر پہلوان رحمانی صاحب نوں اس کتاب دی اشاعت تے مبارکباد پیش کراں گی تے بلا تاخیر اپنے کجھ اشعار پیش کراں گی۔ رواں ہے قلزمِ بے تاب چشمِ نم جیسا، رواں ہے قلزمِ بے تاب چشمِ نم جیسا، اور اس کے بیچ شناور ہے کوئی ہم جیسا۔ رواں ہے قلزمِ بے تاب چشمِ نم جیسا، اور اس کے بیچ شناور ہے کوئی ہم جیسا۔ میں اپنی ذات کا اعلان کرنے نکلی ہوں، میں اپنی ذات کا اعلان کرنے نکلی ہوں، لگے ہے میرا کٹا ہاتھ بھی علم جیسا۔ میانِ آب کہیں now سے اتار نہ دے، میانِ آب کہیں now سے اتار نہ دے، جنوں کو عقل پہ اتنا بھی اختیار نہ دے۔ وہ بات بات پہ جاں داؤ پر لگاتا ہے، وہ بات بات پہ جاں داؤ پر لگاتا ہے، کہیں وہ شخص جوئے میں مجھے بھی ہار نہ دے۔ وہ بات بات پہ جاں داؤ پر لگاتا ہے، کہیں وہ شخص جوئے میں مجھے بھی ہار نہ دے۔ ایہہ غزل کے چند اشعار۔ جب بھی لکھی غزل تمہارے لیے، جب بھی لکھی غزل تمہارے لیے، میر صاحب سے استعارے لیے۔ جب بھی لکھی غزل تمہارے لیے، جب بھی لکھی غزل تمہارے لیے، میر صاحب سے استعارے لیے۔ آپ سے دل کی بات کہنی تھی، آپ سے دل کی بات کہنی تھی، ہم نے گونگوں سے کچھ اشارے لیے۔ آپ سے دل کی بات کہنی تھی، آپ سے دل کی بات کہنی تھی، ہم نے گونگوں سے کچھ اشارے لیے۔ ہم تیری یاد یوں اٹھائے پھرے، ہم تیری یاد یوں اٹھائے پھرے، جیسے دریا پھرے کنارے لیے۔ کاروبارِ وفا تھا سب سے الگ، کاروبارِ وفا تھا سب سے الگ، جانتے بوجھتے خسارے لیے۔ عشق کرنے سے گھر نہیں چلتے، عشق کرنے سے گھر نہیں چلتے، کام ڈھونڈو کوئی ہمارے لیے۔ عشق کرنے سے گھر نہیں چلتے، عشق کرنے سے گھر نہیں چلتے، کام ڈھونڈو کوئی ہمارے لیے۔ کیوں نہ دنیا کو بانٹ دیں دنیا، کیوں نہ دنیا کو بانٹ دیں دنیا، ایک کافی ہو تم ہمارے لیے۔ کیوں نہ دنیا کو بانٹ دیں دنیا، ایک کافی ہو تم ہمارے لیے۔ پھول، شبنم، صبا، ستارے، چاند، پھول، شبنم، صبا، ستارے، چاند، تجھ سے بڑھ کر نہ تھے ہمارے لیے۔ جب بھی لکھی غزل تمہارے لیے، میر صاحب سے استعارے لیے۔ پنجابی غزل دے چند اشعار۔ غزل توں پہلاں اک شعر کہ خاک اندر جد خاک اتاری جاوے گی، خاک اندر جد خاک اتاری جاوے گی، بندیا تیری آکڑ ماری جاوے گی۔ خاک اندر جد خاک اتاری جاوے گی، بندیا تیری آکڑ ماری جاوے گی۔ واہواں دے کجھ نقش بنا کے آئی آں، واہواں دے کجھ نقش بنا کے آئی آں، میں رنگاں نوں کھلمے لا کے آئی آں۔ واہواں دے کجھ نقش بنا کے آئی آں، میں رنگاں نوں کھلمے لا کے آئی آں۔ ساڈا اکو جنم دیہاڑ اے صدیاں توں، ساڈا اکو جنم دیہاڑ اے صدیاں توں، میں عشقے نوں ساہ تے چا کے آئی آں۔ ساڈا اکو جنم دیہاڑ اے صدیاں توں، میں عشقے نوں ساہ تے چا کے آئی آں۔ کنج ملاواں میں ویلے دی ہاں وچ ہاں، کنج ملاواں میں ویلے دی ہاں وچ ہاں، ویلے دا اعتبار کرا کے آئی آں۔ تیرے وعدے پباں بھار کھلوتے نیں، تیرے وعدے پباں بھار کھلوتے نیں، کندھ دے منہ تے لیکاں لا کے آئی آں۔ مر جانی سی، مر جانی سی بھکھی پانی بستر تے، مر جانی سی بھکھی پانی بستر تے، میں نیندر نوں خواب چ ٹھا کے آئی آں۔ مر جانی سی، مر جانی سی بھکھی پانی بستر تے، میں نیندر نوں خواب چ ٹھا کے آئی آں۔ اظہار خیال واسطے اک شخصیت نوں دعوت دیاں گا، جنہاں دا تعارف دے محتاج نہیں۔ میں اوہناں نوں جدوں ویہنا، اکثر دلدار پرویز بھٹی، پنجابی دا بڑا خوبصورت ناں، پنجابی دا بڑا سوہنا سپتر۔ جناب، پنجاب ٹی وی نال تعلق، میزبان نیں، بہت خوبصورت بڑا کم کردے نیں پنجابی دا۔ اوہناں نوں، پنجاب نوں اور پنجابی ماں نوں مان اے جناب۔ میری معراج سیف بھٹی صاحب جی، بھرپور تالیاں جی، سیف بھٹی صاحب۔ سب تعریفاں رب سچے لئی، جنھے سانوں اپنے سوہنے نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا۔ معزز خواتین و حضرات، پچھلے کئی ورھیاں توں پنجابی ادب نال جڑیا ہویا ماں بولی دا سیوک اصغر پہلوان رحمانی، جیہدی کتاب آخر گور ٹھکانا دی اج مکھ وکھالی دی تقریب اے۔ لکھاری نے اپنی شاعری وچ خدائے قدوس دی بزرگی، برتری، رحمت و نعمت تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال عقیدت دا انتہائی محبت نال اظہار کیتا اے۔ اصغر پہلوان پنجابی زبان دا اچا تے سچا شاعر اے۔ اوہنے اپنی ماں بولی وچ شاعری دیاں ساریاں صنفاں نوں چھوہندیاں ہویاں آخر گور ٹھکانا دی شکل وچ پنجابی ادب وچ خوبصورت تے انملا وادھا کیتا اے۔ میں اصغر پہلوان دی شاعری تے ذات دا ویروا منظوم کراں گا۔ اصغر اک پہلوان اے سجنو، اپنے پنڈ پردھان اے سجنو۔ بہت شکریہ۔ اصغر اک پہلوان اے سجنو، اپنے پنڈ پردھان اے سجنو۔ شعراں دا سنیارا اے اصغر، گیتاں دا ونجارا اے اصغر۔ شعراں دا سنیارا اے اصغر، گیتاں دا ونجارا اے اصغر۔ کم دا وی سنیارا اے اصغر، سب دی اکھ دا تارا اے اصغر۔ مٹھے مٹھے بول نیں ایہدے، پیار خزانے کول نیں ایہدے۔ کوڈی دے وی میچ کراوے، انڈیا ول وی پھیرا پاوے۔ کوڈی دے وی میچ کراوے، انڈیا ول وی پھیرا پاوے۔ ایدھر اودھر چرچے ایہدے، سارے حل نیں پرچے ایہدے۔ ایدھر اودھر چرچے ایہدے، سارے حل نیں پرچے ایہدے۔ نما نما ہسدا رہندا اے، وچ دلاں دے وسدا رہندا اے۔ جدوں وی ویکھو، ایہدے چہرے تے مسکراہٹ ای ہوندی اے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ نما نما ہسدا رہندا اے، وچ دلاں دے وسدا رہندا اے۔ سجن یار بلائی رکھدا اے، اپنا من پرچائی رکھدا اے۔ بہت مہربانی۔ سجن یار بلائی رکھدا اے، اپنا من پرچائی رکھدا اے۔ ہر محفل دا جانو اصغر، پنج تن پاک دا مانو اصغر۔ سب نے ایہنوں عزتاں دتیاں، رب نے ایہنوں عزتاں دتیاں۔ سب نے ایہنوں عزتاں دتیاں، رب نے ایہنوں عزتاں دتیاں۔ حمداں نعتاں لکھیاں ایہنے، دل دیاں باتاں لکھیاں ایہنے۔ قصے سارے نبیاں والے، سوہنے رنگ چ لکھ وکھالے۔ گل ایہہ پھل گلاب دی کردا اے، گل ایہہ پھل گلاب دی کردا اے، یعنی دیس پنجاب دی کردا اے۔ گل ایہہ پھل گلاب دی کردا اے، یعنی دیس پنجاب دی کردا اے۔ سب دا سجن یار اے اصغر، ونڈدا پھرے پیار اے اصغر۔ بولیا ہر سیانے سجنو، اج بولیا ہر سیانے سجنو، آخر گور ٹھکانا سجنو۔ بہت شکریہ جی۔ کیونکہ مشاعرہ وی نال ای، شاعری وی اپنی نال ای، تے میں صرف دسنا چاہنا واں کہ ایتھے بڑے بڑے شاعر بیٹھے نیں، بڑے بڑے اچے شاعر بیٹھے نیں۔ میرا بھائی عرفان بھنڈر بیٹھا اے، پنجابی دا بڑا وڈا سیوک اے، بڑا وڈا ایہدا ڈیریاں تے سارے پنجابیاں نوں بلائی رکھدا اے۔ میں صرف اج دسنا چاہنا واں کہ میں وی شاعر آں۔ سرکار، میں اج دسنا چاہنا کہ میں وی شاعر آں۔ اکو میری غزل اوہدی پے گئی دہائی اے۔ اکو میری غزل اوہدی پے گئی دہائی اے، جیہڑی تھاویں جاواں اوتھے اوہو میں سنائی اے۔ اک تے مرزا سیف اللہ بہہ نہیں سکدا اک جان۔ اچھا، مہربانی۔ اکو میری غزل اوہدی پے گئی دہائی اے، جیہڑی تھاویں جاواں اوتھے اوہو میں سنائی اے۔ کون آکھے لکھن دا نہیں مینوں کوئی ول جی، لفظاں دا ہیر پھیر اے، کیہڑی اوکھی گل جی۔ کون آکھے لکھن دا نہیں مینوں کوئی ول جی، لفظاں دا ہیر پھیر اے، کیہڑی اوکھی گل جی۔ شاعری ول، حفیظ صاحب، شاعری ول جدوں دا دھیان کر چھڈیا، بڑے بڑے شاعراں نوں حیران کر چھڈیا۔ بہت مہربانی۔ شاعری ول جدوں دا دھیان کر چھڈیا، بڑے بڑے شاعراں نوں حیران کر چھڈیا۔ انتظار گکھڑ صاحب، راشد سندھو صاحب، تشریف لیاؤ، تہانوں جی آیاں نوں آکھنے آں تے دلوں جی آیاں نوں آکھنے آں، دوستاں نوں جگہ دیو جی۔ جیہڑے مہمان ساڈے کول آؤندے نیں، اوہ ساڈے دل متھے تے۔ شاعری ول جدوں دا دھیان کر چھڈیا اے، بڑے بڑے شاعراں نوں حیران کر چھڈیا اے۔ لکھے میں دھگانے ایویں لمے لمے بند نہیں، آہ دوجیاں دی شاعری مینوں ذرا وی پسند نہیں۔ لکھے میں دھگانے ایویں لمے لمے بند نہیں، دوجیاں دی شاعری مینوں ذرا وی پسند نہیں۔ بڑی بڑی دور تک میری مشہوری اے، جتھوں لبھے پیسہ اوتھے جانا مجبوری اے۔ بڑی بڑی دور تک میری مشہوری اے، جتھوں لبھے پیسہ اوتھے جانا مجبوری اے۔ تے چھا گیا واں ریڈیو تے ٹی وی اخباراں تے، رعب شعب پے گیا اے سجناں تے یاراں تے۔ تے چرچے نیں باہر میرے، تہانوں وی تے بھل نہیں، گھر وچ میرا اک کوڈی جنا مل نہیں۔ چرچے نیں باہر میرے، تہانوں وی تے بھل نہیں، گھر وچ میرا اک کوڈی جنا مل نہیں۔ جی، شاعر ہمیشہ سچ ہی بولدا اے۔ چرچے نیں باہر میرے، تہانوں وی تے بھل نہیں، گھر وچ میرا اک کوڈی جنا مل نہیں۔ لکھیا میں ہمیشہ لئی انج دا کلام اے، بن گیا میرا اک وکھرا مقام اے۔ پڑھنا واں شعر، لوک رولا بڑا پاندے نیں۔ پڑھنا واں جدوں، لوک رولا بڑا پاندے نیں، شعر میرے خورے اوہناں اتوں لنگھ جاندے نیں۔ تے بندہ کجھ بولے، بھنڈر صاحب، اوہنوں سننا وی چاہیدا اے۔ بندہ کجھ بولے، اوہنوں سننا وی چاہیدا اے۔ پھلاں وچوں اک پھل چننا وی چاہیدا اے۔ بندہ کجھ بولے، اوہنوں سننا وی چاہیدا اے، پھلاں وچوں اک پھل چننا وی چاہیدا اے۔ تے میرے جیہے شاعر اینی چھیتی نہیں جے بندے۔ میرے جیہے شاعر اینی چھیتی نہیں جے بندے، کجھ لوک اونج مینوں اجے وی نہیں مندے۔ سمجھنا واں شاعری دیاں منزلاں نیں اوکھیاں، نت روز غزلاں وی لکھنیاں نیں اوکھیاں۔ ضد میتھوں جیہڑے دوجی غزل دی نیں کردے، لگدے نہیں چنگے مینوں بھاویں ہون گھر دے۔ تے کاہنوں سیف غزلاں میں لکھاں بے حسابیاں، میرے اتے مہربان میریاں نیں لابیاں، میرے اتے مہربان میریاں نیں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اچھا جی، میرا تعارف ادھا کرایا جاندا۔ میں جدوں وی کسے محفل چ، کسے جگہ تے، سرکار، میں جدوں جانا، میرا ادھا تعارف نہیں کروایا جاندا۔ بس ایہی کہندے نیں جی ٹی وی تے پروگرام کردا اے تے شاعری کردا اے۔ بھنڈر صاحب، تہانوں تے پتہ اے، میں باقاعدہ ایم پی اے وی منتخب ہو چکیا واں۔ ایم پی اے دا میرا تعارف نہیں کروایا جاندا۔ میں اک سیاسی لیڈر آں۔ ایم پی اے منتخب ہون توں بعد جیہڑے میں کم کیتے، اس توں بعد مینوں کدی کسے کوئی ووٹ نہیں دتا، بلکہ جیہڑے محلے جاواں، مکھ میرے توں موڑ لیندے نیں۔ اس توں بعد میں منتخب نہیں ہویا۔ جیہڑے کم میں کیتے سن، اوہی کم اج کل دے ایم پی اے، ایم این اے وی کر رہے نیں، لیکن پتہ نہیں کیوں دوبارہ منتخب ہو جاندے نیں۔ مینوں نہیں کسے دوبارہ منتخب کیتا۔ ایم پی اے بن کے میں جیہڑے کم کیتے، اوہ میں پیش کرنا واں کہ پچھلی راتی سفنے اندر ویکھیا اک نظارہ، موڈھیاں اتے چکی پھردا مینوں محلہ سارا۔ اکو واری ادھ اسمانی چڑھ گئیاں شرنائیاں، ممبر ساڈا زندہ باد دیاں پئیاں آن دہائیاں۔ دیون رج مبارکاں آ کے سارے بیلی سنگی، ودھ ودھ کرن سلاماں سبھے، عزت بن گئی چنگی۔ تھوڑے دیہنیں لنگھے تے میں اپنا مل پوایا، گڈی مل گئی زیرو میٹر، بنگلہ نواں بنایا۔ نوکر چاکر اگے پچھے بن گئے ٹھاٹھ نیارے، بیتے دن غریبی والے بھل گئے مینوں سارے۔ موقع رب نے دتا سجنو، واہ واہ لائی جھٹی، اپنے باڈی گارڈاں نوں وی کھلی دتی چھٹی۔ اندروں اندر تھاں تھاں میرے بندیاں مارے ڈاکے، اوہنوں معاف نہیں کیتا رتی جیہڑا چڑھیا ڈھاکے۔ اپنے کئی مخالفاں وچوں سر کڈھویں مروائے، جنہاں ووٹ خلاف سی دتے تھانے چا پھڑوائے۔ اپنے ٹھیکیداراں نوں میں ایسے آہرے لایا، ہر اک وہنی بند کرائی، گلیاں نوں پٹوایا۔ سبھے انگاں ساکاں نوں میں چنگی تھاں لوایا، جنا کوٹا ملیا ہی سی اوہناں وچ کھپایا۔ 10 پڑھے چھ لگدے لانے تھانیدار کرائے، دو بھرا وی نالے اپنے بینک افسر بنوائے۔ فیر بینکاں توں کڈھوائے قرضے، بہتی انھی پائی۔ بینکاں توں کڈھوائے قرضے، بہتی انھی پائی، جنی رقم ذمے سی بندی ساری معاف کرائی۔ غرضاں والے ڈیرے اتے دوروں دوروں آون، جیہڑی تھاویں فنکشن ہووے سدا پے گھلاون۔ جتھے جاواں اگے پچھے ہوون کاراں ای کاراں، میرے لئی دھمالاں پاون خوشیاں نال بہاراں۔ کھلی اکھ جاں سرگی ویلے آ گئی اوس ٹھکانے۔ کھلی اکھ جاں سرگی ویلے آ گئی اوس ٹھکانے، سر دوناں وچکار سی پھسیا لتاں ول سرہانے۔ اٹھ کھلوتا تے فیر ہٹیا غفلت والا پردہ، جے کر جاگ نہ آؤندی سیف، خبرے کی کجھ کردا، خبرے کی کجھ کردا۔ بہت شکریہ، بہت مہربانی، بہت۔ اگلے خوبصورت شاعر گوجرانوالہ دے نعت گو شاعر وی نیں اور بہت خوبصورت شاعر اردو اور پنجابی دے۔ جناب، میری مراد وحید احمد انصاری صاحب، وحید احمد وحید صاحب جی، بھرپور تالیاں جی، مشاعرہ شروع ہے۔ ایک اردو غزل سے دو تین اشعار۔ اب کہ ہوتا نہیں اس سے تب رابطہ، جی کرے میرا کرنے کو جب رابطہ۔ وقت پڑنے پہ ہی یاد آتا ہوں میں، یار کرتے نہیں بے سبب رابطہ۔ وقت پڑنے پہ ہی یاد آتا ہوں میں، یار کرتے نہیں بے سبب رابطہ۔ ایک تم سے میرا رابطہ کیا ہوا، ایک تم سے میرا رابطہ کیا ہوا، لوگ رکھنے لگے مجھ سے اب رابطہ۔ ایک تم سے میرا رابطہ کیا ہوا، لوگ رکھنے لگے مجھ سے اب رابطہ۔ دنیا بھر سے میں ہوں رابطے میں مگر، دنیا بھر سے میں ہوں رابطے میں مگر، مجھ سے ہوتا نہیں میرا اب رابطہ۔ اور چھوڑ جائیں گے جب تجھ کو سارے تیرے، بے جھجک مجھ سے کر لینا تب رابطہ۔ جی تو کرتا ہے پھر سوچتا ہوں وحید، جی تو کرتا ہے پھر سوچتا ہوں وحید، کیا کہوں گا اسے کر کے اب رابطہ۔ جناب زرمین مرزا، موڑ ایمن آباد توں۔ اصغر پہلوان صاحب، ایہہ صرف پہلوان نہیں کبڈی دے، نیزے دے، ایہہ شاعری دے وی پہلوان نیں۔ جناب، جدوں دا میں ایہناں دے کول بیٹھنا شروع کیتا ہے، کلام سلام بنیا ہے، میں ایہناں نوں ایہہ ویکھیا کہ بڑے نفیس تے اچھے انسان نیں۔ تے ایہناں دے کول بہہ کے مینوں وی کافی چیزاں دا کوئی چج آیا، کوئی وتر آیا گل بات کرن دا۔ تے میں ایہناں اتے اک نظم لکھی اے، گیت لکھیا، جیہڑا کہ میں تہانوں سنان لگا واں۔ سچے موتیاں بھری توں لکھی کتاب آخر گور ٹھکانا، نہیں ریساں تیریاں جی او اصغر پہلوانا۔ ادب دا توں طالب، توں ادبی راہواں دا راہی، پاسے دے سونے ورگی تیرے وچ چنگیائی۔ سونے دا توں کم کردا، تینوں سونے دیاں پچھاناں، نہیں ریساں تیریاں جی او اصغر پہلوانا۔ Thank you, thank you, thank you. سچے موتیاں بھری توں لکھی کتاب آخر گور ٹھکانا، نہیں ریساں تیریاں جی او اصغر پہلوانا۔ ادب دا، ادب دا توں طالب، توں ادبی راہواں دا راہی، پاسے دے سونے ورگی تیرے وچ چنگیائی۔ سونے دا توں کم کردا، تینوں سونے دیاں پچھاناں، نہیں ریساں تیریاں جی او اصغر پہلواناں۔ شعراں دے توں ون سونے پھل کھلارے، پڑھ پڑھ کے پئے واہ واہ کردے لوکی سارے۔ خدمت کریں لوکاں دی، گناں دا توں خزانہ، نہیں ریساں تیریاں جی او اصغر پہلواناں۔ بے شمار صفتاں تیرے وچ میں رج کراں وڈیائیاں، اپنیاں رحمتاں نال سوہنے رب تینوں ایہہ عطائیاں۔ دنیا ساری تینوں جاندی، پہلوانی تیرا شوق پرانا، نہیں ریساں تیریاں جی او اصغر پہلواناں۔ لفظاں دی ونڈ کر کے لکھنا جانیں توں، معرفت دی گڈی چاڑھیں اسمانیں توں۔ اللہ شاناں والے نے تیرا بیڑا بنے لانا، نہیں ریساں تیریاں جی او اصغر پہلواناں۔ جناب، اصغر پہلوان صاحب نے جیہڑا اپنا اظہار خیال کیتا ہے کتاب دے اتے، آخر گور ٹکانا، ایہہ سچی گل ہے، لیکن جو شاعری ایہناں کیتی ہے، شاعری وی جیہڑی ہے عام بندہ نہیں کر سکدا۔ بڑی اچھی تے نفیس شاعری کیتی ہے نا۔ کل نفس ذائقۃ الموت، سچے رب دا ایہہ فرمانا ای۔ 100 ورھیاں دی زندگی بندیا تے آخر گور ٹکانا ای۔ بت نوں کیڑیاں کھا جانا تے مٹی ڈھیر سدانا ای۔ اس وچ اصغر جھوٹ نہ کوئی، گیاں پرت نہ آنا ای۔ Thank you, شکریہ جناب۔ اور اوہ ایسے شاعر، اوہ ایسے فنکار نیں کہ اللہ تعالیٰ اس نوں ہور عزتاں دیوے۔ اوہنوں جدوں وی کہیا نا، شخصیت تے لکھنا شاعری وچ، بھنڈر صاحب، بہت اوکھا ہوندا ہے، لیکن اس دا ایہہ وتیرا ہے کہ اللہ تعالیٰ نے اینا حکمت دانائی عطا کیتی کہ جدوں کہیا نا کسے شخصیت ہووے، اگے شخص، اوہدی شخصیت ہووے، اوہدا کردار ہووے، اوہدے تے لکھ کے لیاؤندے نیں۔ اج اوہناں جناب اج دے لاڑے جناب اصغر پہلوان رحمانی صاحب دے اتے اک اوہناں دا نغمہ لکھیا ہے۔ میں اوہناں نوں تہاڈیاں بھرپور تالیاں دے وچ دعوت دیاں گا۔ ڈیرہ ادبی موڑ ایمن آباد توں تشریف لیائے جناب جنرل سیکرٹری نیں ملک زلفی ناز جی۔ میں اس مبارک موقع تے اصغر پہلوان صاحب نوں بڑیاں ودھائیاں تے مبارکاں پیش کرنا واں۔ گل ایہہ وے کہ ایہہ جیہڑا کم ایہناں کیتا اے، ایتھے دنیا دے بڑے بڑے لوک نیں، بڑے بڑے جائیداداں والے، لیکن ناں جنہاں دا زندہ رہندا اے، اوہناں دا زندہ رہندا اے کہ جیہڑے کچھ اپنیاں چنگیاں گلاں چھڈ جاندے نیں، چاہے اوہ کتاب دی شکل چ ہووے۔ تے ایہناں وی ماشاءاللہ اوہناں دے کتاب لکھی آخر گور ٹکانا، وچ ایہدا یونیورسل ٹروتھ، اور ایہنوں کوئی وی نہیں جھٹلا سکدا۔ تے اوہناں دی اج مکھ وکھالی اے تے میں اوہناں دی شخصیت اور کتاب دے بارے کچھ لکھیا اے۔ وچ سینیاں دے جیہڑا، وچ سینیاں دے جیہدا ناں لکھیا، اوہ تے ہے دلدار پہلوان اصغر گلاں چنگیاں ایہدیاں جگ کردا۔ ہو تے رکھے چنگا کردار پہلوان اصغر۔ ایہہ لوکاں دے درد ونڈاوندا اے۔ او وڈا ہے غمخوار پہلوان اصغر۔ منہ پھیردا نہیں کدے سجناں توں۔ ناز یاراں دا یار پہلوان اصغر۔ کوئی پنڈی ول بس جاوے، کوئی پنڈی ول بس جاوے، اوہو انسان سچا، او جیہڑا دلاں وچ وس جاوے۔ او او انسان سچا، او جیہڑا دلاں وچ وس جاوے۔ شابا اصغر تیرے پہلوانا، شابا اصغر تیرے پہلوانا، نواں کڈھیا ای ادبی خزانہ، نواں کڈھیا ای ادبی خزانہ۔ جتھے دسیا ای اے انسانا، جتھے دسیا ای اے انسانا، جتھے دسیا ای اے انسانا، انسانا تیرا آخر گور ٹکانا، تیرا آخر گور ٹکانا۔ جوڑ سنہری شعر انج مڑھ دتے نیں، جوڑ سنہری شعر انج مڑھ دتے نیں، جیویں سنیارے کسے موتی جڑ دتے نیں، جیویں سنیارے کسے موتی جڑ دتے۔ سارے مارے لشکارے جدا ہر دانا، مارے لشکارے جدا ہر دانا۔ جتھے دسیا ای اے انسانا، انسانا تیرا آخر گور ٹکانا، تیرا آخر گور ٹکانا۔ ایہہ تے کتاب نوری پھلاں دی او ٹہنی اے، ایہہ تے کتاب نوری پھلاں دی او ٹہنی اے، جتھوں خوشبو اے الٰہی آؤندی رہنی اے، جتھوں خوشبو اے الٰہی آؤندی رہنی اے۔ جنھے روحاں دے وچ رچ جانا، جنھے روحاں دے وچ رچ جانا، جتھے دسیا ای اے انسانا، انسانا تیرا آخر گور ٹکانا، تیرا آخر گور ٹکانا۔ لکھیاں نیں گلاں وچ کھریاں تے سچیاں، لکھیاں نیں گلاں وچ کھریاں تے سچیاں۔ دنیا دے وچ دھماں ہر پاسے مچیاں، دنیا دے وچ دھماں ہر پاسے مچیاں۔ اینوں پڑھدا روے گا زمانہ، اینوں پڑھدا روے گا زمانہ۔ نہ تے دسیا ای اے انسانا، انسانا تیرا آخر گور ٹکانا، تیرا آخر گور ٹکانا۔ قصے انبیاء دے، حمداں تے نعتاں، قصے انبیاء دے، حمداں تے نعتاں، تحفے نورانی ملے پاک سوغاتاں، تحفے نورانی ملے پاک سوغاتاں۔ ہر شعر ماشاء اللہ سبحانہ، ہر شعر ماشاء اللہ۔ سبحانا، جتھے دسیا ای اے انساناں، انساناں تیرا آخر گور ٹکانا، تیرا آخر گور ٹکانا۔ دو شعر ایہناں دی شخصیت دے بارے، ایہناں دے کم۔ رسماں پنجاب دیاں رکھیاں جگا کے، رسماں پنجاب دیاں رکھیاں جگا کے، کشتیاں کبڈیاں دے میلے سجا کے، کشتیاں کبڈیاں دے میلے سجا کے، چنگے خوشیاں تے ہاسے ونڈ جانا، چنگا خوشیاں تے ہاسے ونڈ جانا، جانا تیرا آخر گور ٹکانا، تیرا آخر گور ٹکانا۔ مقطع عرض کرنا۔ کتے گلوکار، کتے بنے اداکار اے، کتے گلوکار، کتے بنے اداکار اے، شاعر پنجابی دا تبصرہ نگار اے، شاعر پنجابی دا تبصرہ نگار، ایہہ وے شمع ناز جگ پروانہ، ایہہ تے شمع ناز جگ پروانہ، جتھے دسیا ای اے انساناں، انساناں تیرا آخر گور ٹکانا، تیرا آخر گور ٹکانا، تیرا۔ شابا اصغر تیرے پہلواناں، نواں کڈھیا ای ادبی خزانہ، جتھے دسیا ای اے انساناں، جتھے دسیا ای اے انساناں، جتھے دسیا ای اے انساناں، انساناں تیرا آخر گور ٹکانا، تیرا آخر گور ٹکانا، تیرا آخر گور ٹکانا۔ پچھلے 2 سال توں ادب دی دنیا وچ بڑا ناں کمایا، بہت جلدی اپنے گرویدہ اور فین بنائے، اور اوہناں دی کتاب اے، ویکھ کے خوش ہو جائی دا، ٹھنڈ پے جاندی اے۔ اوئے ہوئے، سندلی نین پیاسے دی خالق اور پاکستان انٹرنیشنل بزم ادب عابد تمیمی صاحب دی تہاڈی بھرپور تالیاں چ ندا مہر جی راولپنڈی اسلام آباد توں تشریف لیائیاں۔ تاڑیاں مار دیو، اپنا تعارف خود کجھ وی کرا لین گے۔ السلام علیکم جی۔ اس توں پہلوں لائٹ چلی جاوے، بھرپور تاڑیاں پہلوان دے نام تے۔ میں روز لائیو آندی ہاں جی، 7 توں لے کے 11 بجے تک، سانجھا ویہڑا پنجاب دا، بزم ندا انٹرنیشنل ولوں فیس بک دے اپر۔ جنہے جنہے جوائن کرنا، ساڈے نال جوائن کرو۔ پنجابی دا پروگرام ہوندا، اردو نوں اسی نہیں لیندے۔ کھو نہیں سکدے میرے کولوں ایہہ پنجابی گہنا۔ اصغر صاحب، تہاڈی کتاب دی نذر، تہانوں بہت بہت ودھائیاں اس کتاب دیاں۔ کہ کھو نہیں سکدے میرے کولوں ایہہ پنجابی گہنا۔ میں بلھا تے وارث منیا، میں پنجابی رہنا۔ چنی ول تیری پگ میں بناؤندی، چنی ول تیری پگ میں بناؤندی، جے سروں ننگی آپ نہ ہوندی، جے سروں ننگی آپ نہ ہوندی۔ اوہنے باغے وچ پیر جدوں دھریا، اوہنے باغے وچ پیر جدوں دھریا تے پھلاں دے وی رنگ اڈ گئے۔ تے پھلاں دے وی رنگ اڈ گئے۔ لائٹ نہ چلی جاوے، اک غزل سنا کے اجازت چاہواں گی، کیونکہ باقیاں نوں وی موقع ملنا چاہیدا۔ بہتا چر نہیں سوچن دیندے تیرے بارے لوکی۔ اگر چپ کر کے سنو گے تے ٹھیک ہے، نہیں میں اتر جاواں گی، فیر کوئی فائدہ نہیں ہے۔ بہتا چر نہیں سوچن دیندے تیرے بارے لوکی، پاگل کہندے، جھلی کہندے، چڑھے چبارے لوکی۔ بھکھ دے مہنے مارن روز بنیریاں اتوں کاگے، برکی برکی ماس کھواون بھکھن ہارے لوکی۔ اوئے اوہناں نوں کی ڈر نہیں ہوندا سر توں اچی چھل دا، کس طرح وسدے جیہڑے وسدے نال کنارے لوکی۔ تے ساہواں دے وچ نیلک اگی زہر زباناں اتے، ساہواں دے وچ نیلک اگی زہر زباناں اتے، لوبھی پھنیر مارن کنے لوکاں چارے لوکی۔ تے واواں نوں ایہہ قیدی کردے، چھاواں نوں ایہہ لٹدے۔ واواں نوں ایہہ قیدی کردے، چھاواں نوں ایہہ لٹدے، رکھاں دے قاتل رکھن اکھیں چارے لوکی۔ تے تھاں تھاں بم دھماکے ہوون، تھاں تھاں لاشے اگن۔ او دن محشر دا دور تے نہیں نا، دین اشارے لوکی۔ ویکھے نیں دو ویلے دی روٹی دے پاروں ربا، ویکھے نیں دو ویلے دی روٹی دے پاروں ربا، اٹاں سر تے رکھ کے ڈھوون مٹی گارے لوکی۔ ویکھے نیں دو ویلے دی روٹی دے پاروں ربا، اٹاں سر تے رکھ کے ڈھوون مٹی گارے لوکی۔ اکھ وچ ہنجوں، مکھ تے لالی، خیر تے ہے؟ اکھ وچ ہنجوں، مکھ تے لالی، خیر تے ہے؟ پچھدی ہر اک اکھ سوالی، خیر تے ہے؟ گوڑھا ہویا کالا تل رخساراں تے، گوڑھا ہویا کالا تل رخساراں تے، متھے اتے نور جمالی، خیر تے ہے؟ پہلے روز گلی وچ پھیرا پاؤندا سیں، ہن سفنے وی کر تے خالی، خیر تے ہے؟ کچیاں کلیاں کاتھوں توڑ کے سٹدے او، کچیاں کلیاں کاتھوں توڑ کے سٹدے او، پچھدے پھردے باغ دے مالی، خیر تے ہے؟ تیرے کول تے میلہ لگیا رہندا سی، اوئے اج کیوں ہویا ویہڑا خالی، خیر تے ہے؟ تیرے کول تے میلہ لگیا رہندا سی، اج کیوں ہویا ویہڑا خالی، خیر تے ہے؟ کہ جان گئی ساں سارا رولا لیکھاں دا، جان گئی ساں سارا رولا لیکھاں دا، فیر ندا نہ سرت سنبھالی، خیر تے ہے؟ اکھ وچ ہنجوں، مکھ تے لالی، خیر تے ہے؟ پچھدی ہر اک اکھ سوالی، خیر تے ہے؟ بولی ہور بولن توں میں ڈردی، بولی ہور بولن توں میں ڈردی، نہ دلہا مینوں مارے چھمکاں، نہ دلہا مینوں مارے چھمکاں۔ گوجرانوالہ دی خوبصورت شاعرہ، میں تے اوہناں نوں بلبلِ گوجرانوالہ وی کہنا۔ تہاڈی بھرپور تالیاں، فرحانہ عنبر صاحبہ جی۔ السلام علیکم۔ سب توں پہلے میں رحمانی صاحب نوں اوہناں دی کتاب لئی بہت زیادہ مبارک پیش کراں گی۔ اس دے بعد بغیر تاخیر صاحبِ صدر دی اجازت نال چند اشعار تہاڈیاں خوبصورت سماعتاں دی نذر۔ اپنیاں اتے چھاں نہیں کردا، اپنیاں اتے چھاں نہیں کردا، بے نسلا اے تاں نہیں کردا۔ اپنیاں اتے چھاں نہیں کردا، بے نسلا اے تاں نہیں کردا۔ اور مونہوں بھاویں ہاں انکاری، مونہوں بھاویں ہاں انکاری، دل سجناں نوں ناں نہیں کردا۔ بہت شکریہ۔ السلام علیکم۔ مونہوں بھاویں ہاں انکاری، دل سجناں نوں ناں نہیں کردا۔ اور دس ہاں اک وی بندہ جیہڑا، دس ہاں اک وی بندہ جیہڑا دکھ ویلے ماں ماں نہیں کردا۔ بہت شکریہ۔ اور نسلی بندہ رس وی جاوے، نسلی بندہ رس وی جاوے، بدخوئی تھاں تھاں نہیں کردا۔ نسلی بندہ رس وی جاوے، بدخوئی تھاں تھاں نہیں کردا۔ اور پیار دا جد وی پچھیا عنبر، پیار دا جد وی پچھیا عنبر، ہس پیندا اے، ہاں نہیں کردا۔ نسلی بندہ رس وی جاوے، بدخوئی تھاں تھاں نہیں کردا۔ بہت شکریہ۔ اور میرے خیال دے وچ تحت اللفظ اینا ہی کافی سی، ٹائم اوہناں نے دسیا بہت شارٹ ہے۔ دو ترنم چ اشعار اور اوہدے بعد اجازت۔ جد وی اوس کنارہ کیتا، جد وی اوس کنارہ کیتا، مر کے اساں گزارا کیتا۔ بہت شکریہ۔ پیار کہانی کی پچھدے او، پیار کہانی کی پچھدے او، پیار کہانی کی پچھدے او، ہتھیں آپ خسارہ کیتا، مر کے اساں گزارا کیتا۔ ہجر دی سولی چاڑھ کے سانوں، ہجر دی سولی چاڑھ کے سانوں، ہجر دی سولی چاڑھ کے سانوں، سجناں خوب نتارا کیتا، مر کے اساں گزارا کیتا۔ جد وی اوس کنارہ کیتا۔ بہت شکریہ۔ جیہڑے اج دے اچیچے پروہنے نیں، اج دی اس محفل دے روح رواں نیں، رحمانی ویلفیئر ٹرسٹ دے چیئرمین اور سماجی شخصیت جناب، میری مراد حاجی سیف اللہ ضیاء ہوراں اگے وے کہ اوہ مائیک تے آؤن اور اپنا اظہارِ خیال کرن۔ اس توں پہلے یار، اوہناں دیاں بہت ساریاں سماجی کاوشاں نیں، ایسے طرح ہی تالیاں نال جناب اوہناں دا استقبال کیتا جائے کہ اوہناں نوں یاد رہوے کہ لوکاں نے میرے نال پیار کیتا۔ جناب حاجی سیف اللہ ضیاء صاحب جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اپنے اپنے حساب نال ہر کوئی جو اس نوں اچھا لگدا ہے، جو بہتر جاندا ہے، ہر کوئی اس حساب نال گل کردا ہے۔ تھوڑا جیہا اللہ تعالیٰ نے مینوں وی شوق دتا ہے پڑھن دا، تے میں کتاباں پڑھدا رہنا۔ ایہہ جیہڑی کتاب ہے، تساں شاید اجے ساریاں نوں نہیں ملی تے نہیں دیکھی۔ ایندا ٹائٹل کور دیکھو نا، تے اس بندے نے قبر دی جگہ اور نال میت وی بنائی ہے۔ غور کرنا۔ فیر خانہ کعبہ وی اور جنت وی بنائی ہے۔ اس دی اک اک چیز، کافی کتاباں میں پڑھیاں نیں، ٹاپ توں لے کے باٹم تک ہر صفحہ۔ میں کلے باٹم تے گیا واں تے پنجابی دے اکھان ویکھے نیں تے میں بڑا حیران ہویا کہ عموماً تساں بڑیاں کتاباں دیکھیاں ہون گیاں، اینڈ تے آ کے اخیر صفحیاں اتے نیچے باٹم وچ کچھ نہیں لکھیا ہوندا۔ اس بندے نے ٹاپ تے ساریاں اقوالِ زریں، قرآن مجید، حدیث شریف، اور نیچے پنجابی دے اکھان لکھے نیں۔ اس بندے نے، اصغر نے کیتا کی اے؟ ایہہ اوہ خدمت کر چلیا اے۔ پنجابی دا سب توں پہلا شاعر جیہڑا اے، نمبر 1 دنیا چ اے، اوہ بابا فرید اے۔ اس توں بعد تیسرے نمبر تے بابا گرو نانک اے۔ تہانوں کسے نوں سکھاں دے نیڑے بیٹھن دا موقع ملیا ہووے تے شاید تہانوں خیال کیتا ہووے، جس طرح اسی مسلمان اپنے ہر ٹائم پسند کرنے آں، جیہڑا صحیح مسلمان اے، اللہ تعالیٰ نوں محبت کردا اے، حضور پاک نوں، اوہدا دل کردا اے کہ میں ہر ٹائم نا تلاوت سندا رہواں، آہستہ آہستہ میرے کناں چ جاندی رہوے آواز۔ جیہڑے سکھ نیں، اوہ کی کردے نیں؟ جیہڑے صحیح سکھ نیں پورے، اوہ اپنے گرو نانک صاحب دی کتاب دی تلاوت ہر ٹائم اپنے دفتراں چ، گھراں چ لائی رکھدے نیں آہستہ آہستہ۔ میں ایہدے جیہڑے جیہڑے شعر تے غور کرنا، جیہڑا مینوں ٹائم تھوڑا جیہا ملیا اے، میں اج پیشین گوئی کرنا، زندگی رہوے تہاڈی ساڈی، اللہ خیر کرے، اصغر وی مر جانا، اساں وی مر جانا۔ اک دن اس کتاب تے تھیسس لکھے جان گے، جیہڑے پڑھے لکھے بندے سمجھدے نیں۔ اتنی گہریاں گلاں اس بندے نے کیتیاں نیں۔ شاعری بارے نا تہانوں دو تن گلاں دساں۔ عموماً شاعر لوک جیہڑے نیں نا، اپنا رونا روندے نیں، اپنا دکھ روندے نیں، اپنے نال جو بیتی ہووے اوہ بیان کردے نیں مختلف پیرائے چ۔ اوہ ہوندا کی اے کہ اوہناں جو کجھ بیان کیتا ہوندا اے، اپنے نال لے کے ہی چلے جاندے نیں۔ اوہ مر گیا، بس نال ہی اوہ کلام چلا گیا۔ کوئی بڑے کم کلام ایسے نیں جنہاں اتے تھیسس ہوندا وے۔ جیہڑے بندے PhD کردے نیں نا، اوہناں نوں ایہہ موضوع دتا جاندا اے کہ تسی فلاں ٹاپک تے تسی لکھ کے تفصیل لیاؤ، اج تک اس گل دے اتے کی کی لکھیا گیا۔ اوہ فیر ساری دنیا دیاں کتاباں کھنگالدے نیں۔ اک دن ایہہ کتاب جیہڑی اے، ایہدے اتے انشاءاللہ PhD کرن والے تھیسس لکھن گے۔ کیوں؟ اس دے وچ اصغر نے اپنی خود نمائی نہیں کیتی، اپنی محبت، اپنے عشق دی روئیداد نہیں سنائی کہ مینوں ملی سی تے چلی گئی، آئی سی تے چلی گئی، راتی آئی سی تے میں ویکھدا رہیا اوہنوں، میں راہ تکدا رہیا۔ نہیں، اس بندے نے حقیقتاں بیان کیتیاں نیں جیہڑیاں میں مختلف نا، ایسی انج کتاب کھولو انج کر کے، ایہدا کوئی اک شعر پڑھو، اس شعر دے وچ ایہدی اپنی اصغر دی تعریف کوئی نہیں، صرف اوہ اس حقیقت لکھی اے جیہدے اتے بندہ سوچے تے سوچدا ہی رہوے۔ لہٰذا ٹائم دی کمی دی وجہ توں، جس طرح سارے دوست کر رہے نیں، میں وی اوہی کرنا واں کہ جیہڑا شاعر ہوندا اے نا، ایہہ باطن دیاں گلاں لکھدا اے، جو اوہدے اندر ہوندیاں نیں۔ تے اوہ بڑے کم شاعر نیں جیہڑے باطن تے لکھن۔ عموماً عشق، محبت، پیار، دکھڑے ایہہ لکھ لکھ کے چلے جاندے نیں۔ لیکن شاباش اس بندے تے کہ سارے کم کر کے، اسی ویلفیئر دا کم کر رہے آں۔ اس بندے چ، میں اس توں بغیر وی کئی جگہ تے گل کر بیٹھا واں کہ اس بندے چ اللہ تعالیٰ نے بڑا کجھ پایا اے، لیکن اتنیاں مصیبتاں، اتنیاں دکھاں، اتنیاں چکراں دے باوجود وی ایہہ کتاب لکھنی اتنا آسان کم نہیں۔ میں دو کتاباں لکھدا پیا، اک لکھی اے، لیکن ٹائم ہی نہیں بندے نوں ملدا۔ اور فیر ایہہ سوچ کے لکھنا کہ میں لکھدا کی پیا واں۔ تسی بے شک ہن غور کر لیا جے، ایہدے اک اک لفظ وچ پوری پوری ایہہ تاریخ جیہڑی اے پرو دتی اے۔ بہت اصغر، بہت بہت اصغر مبارک ہووے کہ اللہ تعالیٰ قبول کرے اور انشاءاللہ اک دن اس تے تھیسس لکھے جان گے۔ آپ سب کا بہت بہت شکریہ۔ اوہناں دے ایوارڈ وصول کرن گے حاجی اعجاز صاحب۔ جتنے اک تھیٹر، جتنے سینمے، اوہناں دے انچارج میرے وڈے بھائی جناب حاجی اعجاز صاحب، جان کشمیری صاحب دے ہتھوں یادگار ایوارڈ۔ اگلا ایوارڈ جناب افتخار شاہد صاحب آف ڈسکہ، سپر ٹیلنٹڈ ایوارڈ 2025 دا پہلا ایوارڈ۔ تہانوں دوستاں نوں سب نوں مبارک ہووے۔ ایہہ جان صاحب نے آکھیا کہ ٹیلنٹڈ ایوارڈ دینا جی، اور پنجابی ادبی ڈیرے دی طرفوں ایہہ تہانوں ایوارڈ دتے جا رہے نیں۔ اسی شکریہ ادا کرنے، افتخار شاہد صاحب، تسی آئے، ساڈا مان ودھایا۔ بہت شکریہ، بہت شکریہ جان صاحب، تشریف رکھو، اللہ تعالیٰ تہانوں حیاتی دے۔ اگلا ایوارڈ دین واسطے میں درخواست کراں گا چیئرمین رحمانی ویلفیئر ٹرسٹ پاکستان جناب حاجی سیف اللہ ضیاء صاحب آؤن۔ امین جان، گوجرانوالے دے بہت سچل اور بہت کمال دے شاعر، بڑے سیانے شاعر، اپنے ہتھاں دے نال سیف اللہ ضیاء صاحب توں ایوارڈ وصول کرن گے۔ مرزا سیف اللہ ساجد۔ رفعت وحید صاحبہ، پوری دنیا دے وچ سوشل میڈیا دی بہت ہی مشہور شاعرہ، ہر روز پورے پاکستان چ مشاعرے پڑھن والی ایہہ شاعرہ رفعت وحید صاحبہ، ساڈا مان ودھایا، تسی آئے، اللہ تہانوں حیاتی دیوے، بہت شکریہ، جی آیاں نوں۔ میں حکیم طاہر صاحب اگے، افتخار کالو صاحب اگے کہ اوہ کھڑے ہون تے ایوارڈ دین پوری دنیا دے پنجابیاں دی جانی پہچانی شاعرہ، بہت کمال دی شاعرہ ندا مہر۔ ندا مہر جی، تسی آئے، ساڈا مان ودھایا، تسی اینیاں اچھیاں بولیاں بولیاں۔ اج یقین کرو دل نوں بہت زیادہ خوشی ہوئی کہ تہاڈی جی، میں روزانہ فیس بک تے ایہناں دے کلام سننا واں کہ لائیو پوری دنیا دے سکھاں نوں، پاکستان دے پنجابی شاعراں نوں پنجابی کلام سندے نیں اور پنجابی ادب نوں پروموٹ کر رہے نیں۔ بہت شکریہ ندا مہر جی، اللہ تہانوں حیاتی دیوے۔ باہو غلام محی الدین صاحب آف موڑ امین آباد، صدر پنجابی ادبی ڈیرہ آؤن اور جناب حکیم طاہر محبوب خان صاحب مل کے زلفی ناز صاحب نوں ایہہ ایوارڈ دین، جنہاں نے پنجابی میری کتاب دے اتے بہت اچھا کلام لکھیا، تے تہاڈیاں تالیاں۔ بہت شکریہ، بہت مہربانی جناب حکیم طاہر محبوب صاحب، ایہناں نے بہت ہمیشہ ساڈا مان ودھایا۔ اج وی پنجابی ادبی ڈیرے طرفوں ایہہ پروگرام ہو رہیا ہے۔ میں ہن درخواست کراں گا ایوارڈ دین واسطے ساڈے ملک پاکستان دی روحانی شخصیت پیر انصر سبطین نقوی قلندری صاحب آؤن اور اپنے ہتھاں نال ایوارڈ دین۔ دلشاد صاحب ہمیشہ سانوں مان دیندے نیں، بہت اچھے شاعر، بہت اچھے انسان اور پیار ونڈن والی شخصیت، سیالکوٹ توں تشریف لیائے، بہت شکریہ، بہت مہربانی۔ اتفاق بٹ صاحب۔ بہت شکریہ، پنجابیاں دا مان اتفاق بٹ، بہت شکریہ۔ اوہناں دے نال جان کشمیری صاحب، بہت مہربانی۔ یاد رہوے گا تہانوں ایوارڈ، یاد دلاندا رہے گا کہ پورا سال پہلا تہانوں ایوارڈ مل رہیا ہے۔ بہت شکریہ جناب انصر حسین صاحب۔ تسی اگلے ساڈے میرے ہر دل عزیز میرے بھائی، پنجابیاں دا، پوری دنیا دے پنجابیاں دے دلاں دی دھڑکن جناب چوہدری عرفان یوسف بھنڈر صاحب آؤن اپنے ہتھاں دے نال ایوارڈ۔ وحید احمد انصاری، اچھے شاعر، اچھے نعت خواں اور بہت اچھے انسان، سب توں پہلے آئے، بہت ساڈا مان ودھایا جناب وحید احمد انصاری صاحب، تلاوت اور جناب چوہدری۔ میں درخواست کراں گا کہ میرا بھتیجا، مینوں بہت زیادہ خوشی ہے، بھنڈر صاحب میرا بھتیجا ضلع گوجرانوالہ یوتھ ونگ جٹ فیڈریشن دا صدر بنیا ہے۔ مینوں اینی خوشی ہے کہ میرے پنڈ دا کوئی بندہ جیہڑا ہے اوہ اگے آیا ہے، اور مینوں پتہ ہے جدوں تنظیماں چ تسی آؤ گے، تہانوں گل کرن دا پتہ لگے گا، تہانوں بندیاں نال ورتن دا پتہ لگے گا، تہانوں دنیا دے وچ رہن دا پتہ لگے گا۔ پنڈاں دے وچ نہیں تے تسی اک دوجے دے اتے تہمتاں لانیاں نیں جھوٹیاں، ایہہ کھا گیا، ایہہ لے گیا۔ لیکن مینوں اس گل دی خوشی ہے کہ ساڈا پتر جیہڑا ہے، ایہہ دنیا دے وچ لوکاں سیانیاں چ بہنا شروع ہو گیا۔ چوہدری ابوبکر بریار نمبردار صاحب ہوراں اگے درخواست ہے کہ اوہ آؤن اور چوہدری عرفان یوسف بھنڈر صاحب، صدر جٹ فیڈریشن پاکستان، صدر جٹ فیڈریشن ضلع گوجرانوالہ مل کے۔ زرمین مرزا۔ جان کشمیری صاحب، اک وار فیر تشریف لیاؤ۔ اوہناں دے نال تشریف لیاؤن گے جناب حاجی محمد اسلم شیخ صاحب، سرپرست اعلیٰ پنجابی ادبی ڈیرہ موڑ ایمن آباد۔ ایہہ مل کے ایوارڈ دین گے جی عتیق انور راجہ صاحب۔ ایڈے وڈے شاعر، ایڈے وڈے مہمان تے تہاڈیاں تاڑیاں وچ مزہ نہیں آیا۔ فرحانہ عنبر جی ٹر گئیاں نیں کہ ایتھے نیں؟ فرحانہ عنبر صاحبہ، فرحانہ عنبر جی ہن؟ بہت اچھی، اج زندگی چ پہلی وار پڑھیا۔ میرے پنڈ دی میری بھتیجی اے تے مینوں اک دن آئی، مینوں چاچو جی، میں تہانوں سوشل میڈیا تے ویکھنا، تسی اینا کم کردے او پنجابی ادب تے، پنجابی کلچر تے، شاعراں نوں اینا پروموٹ کردے او رحمانی نیوز دے راہیں، تے تسی مہربانی کرو تے مینوں وی کوئی موقع دیو۔ میں آکھیا، بیٹا، اسی اک پروگرام کرانا، توں اوتھے آنا اے۔ اج آیا، کلام پڑھیا، تسی خود داد دتی۔ ایہدا زندگی دا پہلا ایہہ کلام سی۔ میرے پنڈ دی میری بھتیجی، میری بچی رافعہ خوشی، ایہہ ایوارڈ دین گے جی جناب۔ ایہہ میرا خیال اے کہ ایوارڈ دین واسطے میں درخواست کراں ندا مہر اور رفعت وحید صاحبہ آؤن، کیونکہ ایہہ ایہناں کولوں یاد رہے گا کہ اینیاں وڈیاں شاعراں کولوں پہلا ہی زندگی دا ایہہ مشاعرہ اور پہلا زندگی دا ایہہ ایوارڈ۔ ایہہ اک معمولی گل نہیں کہ زندگی چ پہلی واری بندہ مشاعرہ پڑھدا تے پاکستان دیاں جیہڑیاں سپر سٹار شاعراں نیں اور دنیا دے وچ ایہناں دا ناں اے، اوہناں توں ایوارڈ ملنا۔ جی، سارے دوست جیہڑے نا